الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین وعلى آلہ وصحبہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم شہر رمضان الذی انزل فیہ القرآن آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسوله النبی الکریم الامین قال اللہ تبارک وتعالی اعز وجل فی شان حبیبہ صلی اللہ علیہ وسلم مخبرا وحاکما وعامرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درود شریف پر سارے حضرات پڑھیے الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلى آلک وصحابک یا حبیب اللہ وعلى آلک وصحابک یا حبیب اللہ درود شریف ہولی ہولی پڑھو کو بار گلیچ بندہ سننا لوے دوسرا وے نیکیاں مل جانگیاں بھی خاص راتے الصلاة والسلام علیکہ یا رسول اللہ الصلاة والسلام علیکہ یا رسول اللہ آج دی رات یقیناً بڑی عظمت والی تے برکت والی رات ہے جدہ یہ دل کر رہے نا کہ میری ہونے آواز گنبد خضرہ پہنچ جائے تے گنبد خضرہ دے مکین انہاں دی رحمت دی نظر میرے تے ہو جائے او مل کے درود پاک پڑھو باقی بے شک چوپ کی تیرے نام صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ پھر پڑھیے ذرا صلی اللہ علیہ جتنا دیا سرکار نے مجھ کو جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری جنہوں سرکار دیتا ہے بابا جی ذرا ایک بار تھوڑا جا صدہ کرے جنو جنہوں سرکار نوازے ہے نا او مل کے میرے نال پڑھے باقی بے شک چوپ کیتا رہے جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری اوقات نہیں یہ تو کرم ہے ورنہ یہ تو کرم ہے ان کا ورنہ مجھ میں تو ایسی بات
نہیں، یہ تو کرم ہے، یہ تو کرم ہے، یہ تو کرم ہے ان کا، ورنہ مجھ میں تو ایسی بات، اور تو بھی وہیں پر جا جس در پر سب کی بگڑی بنتی ہے، تو بھی وہیں پر جا جس در پر سب کی بگڑی بنتی ہے، ایک تیری تقدیر بنانا ان کے لیے کچھ بات نہیں، ایک تیری تقدیر بنانا، ایک تیری تقدیر بنانا ان کے لیے کچھ بات، اور عشق شہ بدحا سے پہلے مفلس و خستہ حال تھا میں، عشق شہ بدحا سے پہلے مفلس و خستہ حال تھا میں، نام محمد کے میں قربان، نام محمد کے میں قربان، اب وہ میرے حالات نہیں، نام محمد کے میں قربان، اب وہ میرے حالات نہیں، اور توجہ غور تو کر سرکار کی تجھ پر کتنی خاص عنایت ہے، ککھ بھی نہیں سا جو ہے مصطفیٰ دے صدقے وچا، غور تو کر سرکار کی تجھ پر کتنی خاص عنایت ہے، کوثر تو ہے ان کا ثناخواں، کوثر تو ہے ان کا ثناخواں، بلکہ میں تے آکھاں گا طیب تو ہے ان کا ثناخواں، یہ معمولی بات نہیں، کوثر تو ہے ان کا ثناخواں، کوثر تو ہے ان کا ثناخواں، یہ معمولی بات نہیں۔ اللہ جل مجدہ دی حمد و ثنا تو بعد آقا انعامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء
میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب التعظیم میرے مسلک دے مقتدر علماء کرام نعت خانہ نشیری لسان معزز و محترم سامعین حضرات اج دی عظیم الشان محفل پاک بسلسلہ لیلۃ القدر اور عظمت قرآن و عظمت صاحب قرآن کانفرنس دے اندر سب حاضران دعا ہے اللہ رب العالمین ساڑی حاضری نو اپنی بارگاہ وچ شرف قبولیت عطا فرمائے۔ جتنے بھی دوست احباب تشریف لے کے آئے ہو دور و نزدیک تو اللہ سب دا آنا جانا بیٹھنا ذکر کرنا سننا سنانا قبول و منظور فرمائے۔ حضرات گرامی حضرت علامہ مولانا قاری محمد افضل انجم صاحب دامت برکاتہم العالیہ اپنے خوبصورت انداز دے نال آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے عشق دیاں محبت دیاں پیاریاں پیاریاں گلاں سانو سنا رہے سن۔ اللہ پاک آپ دے علم عمل عمر اچ برکتاں وسعت عطا فرمائے۔ حضرات گرامی یہ مہینہ بڑی عظمت والا شان والا رفت والا ہے۔ اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ کوئی گل نہیں ہولی ہولی کیونکہ ٹائم بابا تو سلانا ہے اس واسطے ہولی ہولی کیونکہ تواڈی ہولی ہولی سپیڈ بن دی ہے نا جی تو اس واسطے ہولی ہولی کر کے بھئی ساجے ساجے آہستہ آہستہ سبحان اللہ پھر ماشاءاللہ پھر جزاک اللہ دی آواز آئے گی۔ گھر لکھ دس دیں ایک باری سبحان اللہ آکیے تے اللہ 90 نیکیاں عطا فرماندہ جی۔ کنیاں نیکیاں پھر بولے آجا کنیاں تے ایس مہینے وچ ایک نیکی دا اجر 700 گنا تک ودا دیتا جانا ہے۔ یہ ان تہاڈی اپنی مرضی ہے تے ایک باری سبحان اللہ کیے تے اللہ جنت چک نور دا بوٹا بھی لاندا ہے۔ اچھا میں ویسے بارہا مرتبہ یہ گل کی ہے کہ بندہ جنی محنت کرے نا پھل اس حساب نہ لبدا ہے۔ بندہ ادھی دیہڑی لائے تے ادھی لبنی ہے نا جی کیوں بھائی تے جے پوری دیہڑی لائے پوری لبنی تے سبحان اللہ کیا بوٹا تے لب ہی جانا ہے یہ پکی گل ہے لب جانا پر جڑے ٹلے ٹلے ہو گئے تسی آندے ہونا یہ تانوں بوٹے بھی پھر حساب لایا جو اس حساب نال لبنے نکے نکے یہ ہن تہاڈی مرضی ہے تساں نکے نکے بوٹے لینے نے یا صحت مند بوٹا لانا ہے جے صحت مند بوٹا لانا تے ایک صحت مند بندیاں دی طرح بولو ہاں ذرا ایک باری۔ اللہ رب العالمین نے ارشاد فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ فرمایا رمضان دا مہینہ اے وے کہ مبشر صاحب اگے آ جاؤ فرمایا رمضان دا مہینہ او وے۔ اچھا میں ایک اور عرض کر اس محفل اگر کوئی سید زیادہ بیٹھا تو بھی سٹیج تے آ جائے۔ اگر اس محفل کوئی سید زیادہ ہے تو وہ تھے اگے تشریف لائے۔ اگر کوئی کسی مسجد دے کوئی خطیب امام صاحب تشریف لے کے آئے نے وہ بھی اتھے اگے تشریف لائے ہوں۔ عالم دین اگر کوئی تشریف لے کے جنہوں نے میں نہیں جاندا لیکن وہ اگے ماشاءاللہ رستہ دیو اتھے اگے آ اتھے علامہ صاحب اتھے آؤ ادھر تشریف لائے ماشاءاللہ اتھے آ جاؤ ادھر جناب ایسے ماشاءاللہ وعلیکم بیٹا آپ تھوڑے سے ماشاءاللہ۔ حضرات گرامی فرمایا رمضان دا مہینہ ہوئے جس مہینے دے اندر اساں قرآن نو اتارے ہے۔ کس نو اتارے ہے ماشاءاللہ بولے جدرہ کس نو اتارے ہے قرآن نو اتارے۔ بغیر کسے لمبی چڑی تمہید دے گفتگو بلا تمہید شروع ہے۔ میں عالم تصورات ایک دن بیٹھا سا تو بیٹھے ہاں میں آکھیا اے اللہ دی کتاب میں عاجز جا بندہ میں تیرے کو کچھ سوال کرنا چاہنا تو کیا میرے سوالان دا جواب تو دے دیں گی؟ کتاب نورس کتاب اے کتاب
میں کچھ سوال کرنا چاہنا تو کیا میرے سوالوں دا جواب تو دے دیں گی؟ تو کتاب بول کے آکھیا کیوں نہیں، جو پوچھیں گا میں دساں گی، کر سوال۔ میں کیا اے مبارک کتاب، پہلی غلط اے دس تو ہے کون ہے، کتھوں آئی ہیں، کی لین آئی ہیں، کی کرن آئی ہیں، تیرا ٹھکانہ کتھے سی، تو کی کرن آئی ہیں، تینوں کون لے کے آیا ہے، تے کس واسطے تو آئی ہیں، کدے کول آئی ہیں، تے کی کرن آئی ہیں۔ اے کتاب تو کی لین آئی ہیں درہ دست صحیح، تو کتاب بولی، تسی نہیں بولے پر کتاب بول پئی۔ میں کیا کتاب دس ہاں کتھوں آئی ہیں، کتھوں آئی ہیں تو، تیرا نام کی ہے، پہلا سوال سننا دا توجہ ہے سارے ہیں دی عظمت قرآن ہے تے آج انشاءاللہ قرآن ہی ہوئے گی تے قرآن ہی پڑھنا ہے ساں کدھرے جا کے جے کوئی توڑا ذوق ہو یا تے کوئی شعر پڑھ دیں گے یا شروع تے پڑھ دیتے نے پھر آخر تے بیکھ لیں سبحان اللہ ذرا محبت نہ فرماؤ ہاں میں آکیا اے اللہ دی کتاب دس تیرا نام کیے دس تیرا نام کیے کتاب بولی کتاب نے بول کے آکھیا اے مصطفیٰ دیا غلامہ سن لے میرا نام پوچھیا ہی سن بل ہوا قرآن مجید فرمایا سن لے میرا نام قرآن مجید ہے میرا نام قرآن مجید ہے میں کہ اے کتاب دس تو آئی کتھوں میں پھرا ٹھکانہ کتھے سی تو پہلے کتھے رہندی سے تے کتاب بول کیا دیا سن فی لوح محفوظ فرمایا اتھے آن تو پہلے میرا آستانہ میرا ٹھکانہ لوح محفوظ تے سی میں کیا یہ دس تینوں کنے بھیجیا ہے تینوں کنے اتاریا ہے تینوں کنے کھلیا ہے تے کتاب بول کیا اے نبی دیا غلامہ سن لے وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ رب العالمین نے اتاریا ہے رب العالمین نے اتارے ہیں میں کیا ایک کتاب پتہ لگ گیا تم لوح محفوظ تو آئی ہیں تینوں اللہ نے اتاریا ہے پر اے کتاب اے دس پورا سال ہندہ ہے سال دے 12 مہینے نے دس تو کیڑے مہینے وچ آئی ہیں دس کیڑے مہینے بھی چاہیے تے کتاب نے جواب دیتا کتاب آندھی ہے اے نبی دیا غلامہ سن لے شہر رمضان الذی انزل فیہ القرآن فرمایا سن لے میں رمضان دے مہینے بھی چاہیاں میں کیا اے مقدس مہینے بھی جان والی کتاب اے رمضان دا مہینہ 3 دنوں دا ہے کدی 29 دنوں دا ہوں ہے کدی 30 دنوں دا ہوں ہے دس تو رات نو آئی ہے یا دن نو آئی ہے اے قرآن کتاب بولی یا بول کے کی کہندی اے نبی دیا غلامہ سن لے میں دنے نہیں آئی بلکہ میں کدوں آئی ہیں پر میں انزلناہ فی لیلۃ القدر فرمایا میں دنے نہیں آئی میں رات نو آئی ہوں میں رات نو آئی میں کیا اے کتاب تو سب تو پہلے کس شہر بھی چاہیے کیڑے شہر بھی چاہیے تے کتاب نے جواب دیتا کتاب بول کے آندھی ہے اے نبی دیا غلامہ سن لے وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ میں امن والے شہر بھی چاہیے امن والے شہر بھی چاہیے میں کہ اے کتاب اے دسنا اے کتاب دستے صحیح تو آئی کتھے میں کتھے آئی ہے کتاب بول کے آندھی ہے اے نبی دیا غلامہ سن لے بیمار
نزل علی محمد میں محمد کریم تی آئی ہاں میں کہ اے کتاب دس تم محبوب دے سر تی آئی ہیں یا محبوب دے کندیاں تی آئی ہیں یا محبوب دے ہتھاں تی آئی ہیں کہ کتاب نے بول کیا سن فَإِنَّهُ نَزَّلَهُ عَلَىٰ قَلْبِكَ فرمایا سر تے نہیں آئی کندیاں تے نہیں آئی بلکہ میں تے مصطفیٰ دے قلب مبارک تے آئی توجہ ہے سارے دی بھائی حق چاہیے یا نبی زندہ باد کتاب نے آکھا میں قلب مصطفیٰ تے نازل ہوئی قلب مصطفیٰ میں کیا اے کتاب کچھ ہور سوال بھی کر لواں کتاب آندھی تو آکھیا جو ہے سوال کرنے تے آج کر تو آج کر سوال تیرا کام میں سوال کرنا میرا کام میں آج تینوں جواب دینا میں کیا کتاب اے پتہ لگ گیا لوح محفوظ تو آئی ہیں لوح محفوظ تو آئی ہیں تینوں اللہ بھیجیا ہے قلب مصطفیٰ تی آئی ہیں اے دے دس تینوں لے کے کون آیا ہے دس تینوں لے کے کون آیا ہے تے کتاب بول کے آندھی ہے سن نزل بہ الروح الامین روح الامین لے کے آیا ہے میں کہ اے اللہ دی کتاب جڑے ویلے تو دنیا تی آئی ہے قلب مصطفیٰ تی آئی ہے جدو قلب مصطفیٰ تی آئی ہے کہ جس نبی تی آئی ہے جدو تو دنیا تی آئی دس ستری کسے تصدیق بھی کیتی ہے کہ جنہ تصدیق کیتی ہے دس او بندے کیویں دے سن کتاب بول کے آندھی ہے اے اللہ دیا بندیا سن لے فرمایا اللہ دیا بندیا سن لے والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون فرمایا جدو میں مصطفیٰ تی آئیاں کہ جدو مصطفیٰ تی آئیاں کہ سن جڑا منو لے کے آئے او محمد کریم لے کے آیا ہے محمد کریم صادق نے محمد صادق نے محمد صادق نے کہ جنہ او دی تصدیق کیتی ہے او صدیق بن گیا ہے میں کہتے باقی نبی دے یار قرآن کتاب بول کے کہن لگی آنیو نبی دیا غلامہ سن لے ایک دیو جڑا صدیق بنیا ہے کہ باقیاں دی گلے وے اولئک هم المتقون نبی دے سارے یاری متقی تے پرہیزگار نے جنہ تصدیق کی تھی فرمایا سب متقی نے سب پرہیزگار نے میں ادب نالات بن کے کیا میں کیا اللہ دی کتاب ادب دے بھی خلاف ہے تیرے کولو زیادہ سوال کرنے کتاباں دی نہیں تو آج دل کھول کے کر میں کہا نہیں زیادہ نہیں بس میں ایک سوال کرنا چاہنا بس میں نو آخری سوال ہے ادھا جواب دے دے کتاب کے لیے بول دس کی سوال ہے تیرا میں کیا اے اللہ دی کتاب اے دس تو اس دنیا میں چلین کی آئی ہے جی اچھا چیئرمین صاحب ہے ٹھیک آج ہو جناب میں کہ اللہ دی کتاب دس تو لین کی آئی ہے ہولی ہولی سبحان اللہ کو پلیز اللہ نہ تو انہوں پڑھ کے لے جائے میں کہ اے اللہ دی کتاب دس تو دنیا وچ کی کرنا آئی ہے تیرا کم کی ہے کی لین آئی ہے کی کرن واسطے آئی ہے
کی کرن واسطے آئی ہے تیرا کم کی ہے کیوں تو دنیا وچ اتاری گئی ہن سنو قرآن کی کہنا ہے اللہ دی کتاب بول کے آندی ہے اے مصطفیٰ دیا غلامہ سن لے میں کس واسطے آئی ہیں فرمایا سن وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ فرمایا سن لے میں شفا بنا کے اتاری گئی ہاں میں رحمت بنا کے اتاری گئی ہاں ویا سوکھی جی گل قرآن کر دیتی قرآن نے آکھیا نبی دیا غلامہ سن لے میں دنیا تے لوگانو شفا دین آئی ہاں میں دنیا تے لوگانو شفا دین واسطے آئی ہاں جڑے بندے مریض سن نہ مریض میں انہوں شفا دین واسطے آئی ہیں شفا دین واسطے میں کیا ہے کتاب کنو شفا دیتی ہے کنو شفا دیتی ہے اے کتاب دس کنو شفا دیتی ہے تو قرآن نے انہاں سارے دا ذکر ایک جگہ تے کر دیتا ہائے تھکے تھے نہیں سبحان اللہ ذرا پیار اللہ فرماؤ ہے میں کیا کتاب دس کنو شفا دیتی ہے کنو شفا تو قرآن بولے کتاب نے بولے کیا سن فرمایا جدو میں آئی ہاں تے کنو شفا دیتی جنہاں شفا دیتی ہے کون ہے فرمایا سن والذین معاہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا فرمایا میں شفا دین واسطے آئی ہاں ہن گرامی قدر حضرات ایدہ سوکھا جا ترجمہ کر دینا گویا کتاب آکھیا سن میں ابو بکر صدیق نو شفا دیتی ہے عمر بن خطاب نو شفا دیتی ہے عثمان و علی نو شفا دیتیاں نے میں طلحہ زبیر نو شفا دیتیاں نے ایک گل کی ہے شفا ملیاں نے میں کہ اے اللہ دی کتاب دستے صحیح تو شفا کیویں دینی ہے کتاب کہیں دیئے نبی دیا غلامہ سن جیڑا میرے نبی تے درد آیا ہے میرے نبی نے اس نو میرے جام بھر کے پلائے نے بھر کے جام پلائے نے کہ جنہ مصطفیٰ دے ہتھوں اس قرآن دے جام پیتے نے جنہ مصطفیٰ دے ہتھوں اس جام پیتے نے انہاں نو پھر قرآن دا نشہ چڑھ گیا ہے انہاں نو قرآن دا نشہ چڑھیا ہے کہ اس انداز نال چڑھیا ہے اے جسم کٹ کے کربلا وچ پیا ہووے اے سر نیزے دی نوک تے بھی ہووے اوتھے بھی قرآن پڑھی جا رہا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری نعرہ غوثیہ علماء حق اہل سنت جنہاں نے مصطفیٰ کو قرآن پڑھیا سب تو پہلے اس ہستی دا ذکر کرا جنہوں دنیا ابو بکر صدیق کہیں دیئے ساڑھے نقش بندیاں دے تاجدار صحابہ دے پیر سنیہ دے پیر سیدنا ابو بکر صدیق کون صدیق او صدیق ہے جنہوں میرے نبی نے فرمایا میرے غلامہ سن لے ما نفانی مالو احدن قطو ما نفانی مالو ابی بکر او کما قال فرمایا سن لو منو کسے دے مال نے اتنا نفع نہیں دیتا جنہ نفع ابو بکر صدیق دے مال نے منو دیتا ہویا ہے
جناب ہن ذرا توجہ کر دے جایا جے جدو ابو بکر صدیق نو قرآن دا نشہ چڑھیا جدو مصطفیٰ کلو قرآن پڑھیا ہے تے صدیق اکبر نے جا کے اپنے گھر مسجد بنا لی میں نہیں کہندا پر علامہ برہان الدین حلبی نو سیرت حلبیہ چ لکھ دینے ابو بکر صدیق نے گھر وچ جا کے ایک چھوٹی جی مسجد بنا لی ہے جدو صبح دا ٹائم ہوندے ابو بکر صدیق اس مسجد وچ کھڑے ہو کے اللہ دا قرآن پڑھ دے رہے ہیں یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم گل ہن مزے والی سنن والی ہے جدو ابو بکر صدیق نے اپنے گھر دے ویڑے وچ اس بنائی ہوئی مسجد دے اندر جدو ابو بکر صدیق نے اللہ دا قرآن پڑھیا ہے ابو بکر صدیق اللہ دا قرآن پڑھ دے نے حضرت ابو بکر صدیق سرگی ویلے رب دا قرآن پڑھ دے نے تے گرامی قدر حضرات ہویا انج صبح دن چڑھیا ہے ابو بکر صدیق دے دروازے تے لوگ آ گئے صدیق اکبر نے فرمایا آؤ بھائی کی گل ہے کہ مکے دے کافر بول کے اندر ابو بکر گل سن اے قرآن اچھی نہ پڑھیا کر قرآن اچھی نہ پڑھیا کر فرمایا کیوں نہ پڑھا اندر صدیق گل ہے جدوں تو قرآن پڑھنا ہے ساڈیاں بڑھیاں کام چھڑ دیندیاں نے ساڈے بچے کھیڈنا چھڑ دیندے نے ساڈیاں بیویاں کام کرنا چھڑ دیندیاں نے اسی نے کام کیوں نہیں کردیاں او دیاں کام بادش کران گے اگرچہ اسی محمد دا کلمہ نہیں پڑھیا پر محمد دا غلام جڑا قرآن پڑھدا ہے قرآن سن کے چاسی وکھری آ جاندی اگرچہ اسی نہیں کلمہ پڑھیا پر مصطفیٰ دا غلام جدو رب دا قرآن پڑھدا ہے تے کام کرن نو دل ہی نہیں کردا اے قرآن ہے جنہ تے قرآن دا نشہ چڑھیا نا خدا دی قسم توجہ ہے سارے دی پیار نہ بولیے ذرا ایک باری سبحان اللہ پھر مچل کے بولیے ذرا ایک باری سبحان اللہ اے تے گل سی سیدنا ابو بکر صدیق دی ہن او دی گل کراں جنوں میرے نبی نے رب کولوں منگ کے لے آئے میرے نبی نے جنوں رب کولوں منگ کے لے آئے کون جیدہ نام سیدنا عمر بن خطاب ہے حضرت سیدنا عمر بن خطاب انہاں تے جدو قرآن دا رنگ چڑھیا ہے کیویں چڑھیا ہے جدو انہاں نے قرآن سنیا بہن نے جدو قرآن پڑھیا ہے بہن قرآن پڑھ دیئے توہا ما انزلنا علیک القرآن لتشقا سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ قرآن پڑھ کے زندگی گزاری ہے اگے سن شعب الایمان دے اندر امام بحقی نے روایت نقل فرمایا ہے فرماندے عبد الرحمن بن عثمان فرماندے نے اندر مکہ پاک دی سرزمین ہے کہ میں مقام ابراہیم دے کول چل دیا آیا ہاں کہ میں دیکھیا ہے ایک بندہ مقام ابراہیم کول کھلوتا ہے توجہ فرماندے نے میں دیکھیا ایک بندہ مقام ابراہیم کول کھلوتا ہے انہیں بسم اللہ شروع کی تھی ہے بسم اللہ تو بعد سورہ فاتحہ تو بعد سورہ بقرہ تو بعد اس تو بعد انہیں پڑھنی شروع کی تھی سورہ نساء سورہ آل عمران سورہ مائدہ ساریاں سورتیں پڑھدا جا رہی ہے آدھا عشاء تو بعد میں اس بندے نو دیکھے ساری رات گزر گئی ہے اس بندے نے ایک رکعت وچ بسم اللہ دی بات تو لے کے الناس دی سین تک سارا قرآن پڑھ دیتا آدھا جدو اس دوسری رکعت پڑھ کے سلام پھیریا ہے آدھا جے میں اٹھ کے دیکھیا ہے وہ بندہ کون ہے وہ مصطفیٰ دا دماد سیدنا عثمان غنی کھلوتے ہوئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ ایک رکعت پورا قرآن پڑھ دیتا ہے انہاں نو چڑھیا قرآن دا نشہ قرآن دا نشہ چڑھیا تے میرے کریم نبی نے فرمایا سی میرا غلام عثمان ہوئے
جڑا قرآن دی کثرت نہ تلاوت کرے گا حتیٰ کہ جدو ایدی شہادت ہوئے گی ادوں بھی قرآن ہی پڑھدا ہو ادوں بھی قرآن پڑھدا ہے بھئی مہربانی کر سبحان اللہ ایک دو باری فرماؤ سبحان اللہ نعرہ تکبیر اللہ رسالت نعرہ تحقیق تار تو بھئی سائڈ تے رو اے بجلی ہونا بھی ادھرو تار لوے تے ادھر میری تار لے جائے اجے تار لگی رہن دے اس میں جی بات تسی ویکو آج ہوندا کی میں تانوں آکھیا سی ٹینشن نہیں لینی تسی اور میں اسے واسطے شروع تے شعر پڑھیا سی جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری اوقات نہیں یہ تو کرم ہے ان کا ورنہ یہ تو کرم ہے ان کا ورنہ یہ تو کرم ہے یہ تو کرم ہے یہ تو کرم ہے ان کا ورنہ مجھ میں تو ایسی بات نہیں گرامی قدر حضرات میرے کریم نبی نے فرمایا سی میرے غلاموں میرا غلام عثمان ہوئے جدو ایدی شہادت ہوئے گی ہن توجہ فرمایا سی میرے کریم نبی نے فرمایا سی غلاموں جدو میرے غلام عثمان دی شہادت ہوئے گی قرآن دے سامنے انج کھلیا ہوئے گا جدو ایدے تیوار کیتا جائے گا فرمایا غلاموں جے تسی آکھو کہ میں تھانوں او بھی لفظ دس دینا وا جیڑا ایدا خون نکل کے جیڑے لفظاں تے پوے گا عرض کیتی سرکار دسو فرمایا غلاموں جدوں عثمان دے گلے تے تلوار چلے گی فرمایا قرآن دے سامنے کھلیا ہوئے گا کہ عثمان دے خون دے قطرے نکل کے اس آیت تے پہن گے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ نہیں وہ لوگ جنہاں تے قرآن دا نشہ چڑھے آئے ہاں قرآن دا جنہاں نو نشہ چڑھے ہون میں اگے گل کراں او دی جنہوں میرے نبی نے فرمایا علیٌ مع القرآن نہیں بولے نہیں جو سواد ہونا چاہیے دس گا سبحان اللہ کردا اونج نہیں آیا نہ ہجے بولے ہی نہیں تسی صحیح اس ہستی دا ذکر کراں جنہوں دنیا مولا علی کہندی ہے ہاتھ چوکے ایک بار آکھو مولا پھر بولو مولا پھر بولو مولا ڈٹ کے بول اندر بار ہر پاسے ادھر آگ لگ جائے بول مولا میرے نبی نے فرمایا نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری فرمائے علی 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 میرے نبی نے فرمایا علی مع القرآن والقرآن مع علی فرمایا علی قرآن نہ لے قرآن علی نہ لے لن يتفرقا حتی یارد علی الحوض او کما قال فرمایا علی قرآن نہ لے قرآن علی نہ لے ایک کدی بھی جدا نہیں ہونگے حتیٰ کہ قرآن تے علی محشر دے میدان وچ جنت وچ کوثر تے بھی کٹھے ہی ہونگے کون علی کون علی علماء نے اپنی کتابات لکھے ہے اے سامنے کھوڑا ہے علی پاک نے انج قدم چکیا ہے انج رکھیا رکابچ پڑھیا بسم اللہ الرحمن الرحیم قرآن پڑھنا شروع کیتا ہے دوسری رکابچ پیر رکھن تک علی سارا قرآن ہی پڑھ چھڑدا علی سارا قرآن ہی پڑھدا رہا ہے کی کیڑی قرآن دی گل کردا جاواں آیت نبی دے صحابہ دی گل کیتی ہے ہن نبی دی دھی سیدہ زہرا دی گل کر لئیے
حضرت سیدنا امام حسن مجتبی فرماندے نے لوگو سردیاں دی لمبی رات ہے تے میری ماں فاطمہ زہرا مصلی تے کھلوندیاں نے آپ قرآن پڑھ دیاں نے ساری رات دی اندر سیدہ زہرا ایک سجدہ کر دیاں نے ساری رات سیدہ زہرا رب دا قرآن پڑھنے والیاں آج سیدہ زہرا دے کلو تعلیم لئی صحابیات تو تعلیم لیندیاں ایک او بھی ہستی کائنات ہی چاہیے جنہوں دنیا رابعہ بصریہ کی دیا نے علماء نے لکھیا ہے اندر حضرت رابعہ بصریہ رحمت اللہ علیہ ایک رات دی اندر ایک رکعت دی اندر رابعہ بصریہ سارا قرآن پڑھ چھڑ دیا رہی ایک رکعت دی اندر رابعہ بصریہ قرآن پڑھ چھڑ دیا سن اور ایسا پیار اور ایسی محبت سی قرآن پڑھن دنال علماء نو سنو اسی حنفیاں حضرت سیدنا امام اعظم النعمان بن ثابت رضی اللہ تعالی عنہ دے مقلدہ حضرت امام اعظم رمضان المبارک دے مہینے دی اندر رمضان المبارک دے مہینے دی اندر امام اعظم 61 مرتبہ قرآن پڑھ چھڑ دے رہے ہیں 61 مرتبہ امام اعظم رحمت اللہ علیہ رمضان دے مہینے 61 قرآن پاک ختم کر دے سن اور اگے مزے دی گل ڈاکٹر ساجد صاحب جتھے حضرت امام اعظم دا مزار پاکے جتھے امام اعظم رضی اللہ تعالیٰ دا مزار پرنوارے حضرت امام ابن حجر مکی رحمت اللہ علیہ نے لکھیا فرماندے نے جتھے امام اعظم ابو حنیفہ دا مزار ہے نا اس جگہ تے بہ کے امام اعظم ابو حنیفہ نے 7000 مرتبہ قرآن پاک مکمل پڑھیا سے اے نہیں ہو لوگ جنہاں نو قرآن دا نشہ چڑھیا ہاں جنہاں نو قرآن دا نشہ جے تہاڈا ذوق ہوئے تے ہن او دی گل نہ کراں جنہیں چلدیاں بھی قرآن پڑھیا بیٹھیاں بھی قرآن پڑھیا لیٹیاں بھی قرآن پڑھیا مدینے بچوں ٹردیاں بھی قرآن پڑھیا مکے پہنچ کے بھی قرآن پڑھیا مکے تو ٹردیاں جدو فرات دے کنارے تے آیا تے پھر بھی قرآن پڑھیا کربلا دی سرزمین تے آیا تے پھر بھی قرآن پڑھیا جدو سر تن تو جدا کیتا گیا تے نیدے دی نوک تے چڑھ کے کوفے دیاں گلیاں چ بھی قرآن پڑھدا جا رہا دل والے نے آکیا میرے سخی حسین دی شان ویکھو ایسا رتبہ تے کسے نے پایا ہی نہیں لکھاں ہوئے شہید جہان اندر پر سجدے بچ کسے سیس کٹایا ہی نہیں اپنے رب نو راضی کرن خاطر ہتھاں اتے کسے بال کوہایا ہی نہیں ممبراں اتے سب قرآن پڑھ دے چڑھ کے نیزے تے کسے سنایا جنہاں نو قرآن دا نشہ چڑھیا خدا دی عزت دی قسم انہاں نیزیاں دی نوک تے چڑھ کے بھی رب دا قرآن پڑھ کے سنایا توجہ ہے سارے دی بھائی قرآن پڑھن والے اس کائنات دے اندر بڑے بڑے آئے تے بڑے بڑے انداز نال قرآن پڑھ دے حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ لکھ دے نے انفاس العارفین دے اندر آپ فرماندے نے میرے والد گرامی حضرت شاہ عبد الرحیم رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندے سن کہ سرہند دی سرزمین تے توجہ نہ سنے سرہند شریف دی سرزمین تے دو قاری قرآن رہندے سن ایک دا نام سید عبداللہ سی ایک دا نال ہور قاری یار سی تے شہروں بار
ایک رستے دے اتے ایک چھوٹی جی مسجد سی اے دوویں کاری پنڈوں نکل دے سن اس مسجد جڑی شہروں باہر رستے دے اتے بنی سی نا اس مسجد میں جا کے دوویں کاری بہ کے تے قرآن دا دور کر دے سن دوویں کاری بہ کے قرآن دا دور کر دے دور سمجھ دے کوئی دور دو جانا سمجھ بگیا جے کدھر دور کے اندر ایک پڑھے دوجا سنے پھر دوجا پڑھے تے پہلا بہ کے سنے انہوں کے اندر قرآن دا دور کرنا یہ دوویں کاری قرآن بہ کے قرآن دا دور کر دے کہنے نے یہ دوویں بہ کے روزانہ جا کے قرآن دی تلاوت کر دے سن دوویں بہ کے کاری قرآن پڑھ دے سن قرآن پڑھ دیاں قرآن پڑھ دیاں ایک دن ایسا ہویا توجہ رکھنا ایک دن ایسا ہویا اس مسجد دی دیوار دے قریب آ کے نا ایک عربی قافلہ آ کے رکیا عربی قافلہ عربی سوار عربی لباس زیب تن کیتے نے وہ قافلہ آ کے مسجد دے قریب رکیا تے انج او آ کے دیوار دے نال لگ کے نا تے او عربی قافلے والے قرآن سن دے رہے قرآن ایک کاری پڑھ دے رہے او قرآن سن دے رہے جدو انہاں نے تلاوت نو بند کیتا نا تے انہاں قافلے والے دا جڑا سردار سی نا عربی لوکاں دا سردار بول کے آندا ہے اوے قرآن دے کاریو تساں تے قرآن پڑھن دا حق ادا کر کے رکھ چھڑیا ہے تساں تے قرآن پڑھن دا حق ادا کر دیتا ہے اینی گل کر کے او تاجر عربی او قافلے والے چلے گئے اے ہون سید عبداللہ تے دوسرا کاری دووے انج ویکھ دے پے جاندے آنا او جدو نگاہاں تو دور ہو گیا نا سید عبداللہ بول کے آندا یار ویکھے کڈے سونے سن ہائے ویکھے کڈے سونے سن یار انہاں دے چہرے او دوجا آندا یار سارے ہی سونے سن پر جس بندے اے آکھیا سی اوہ قرآن دے کاریو تساں تے قرآن پڑھن دا حق ادا کر دیتا ہے او دے چہرے تے نظر ٹک دیو ہی نہیں سی بھئی ہائے ایڈا کو سونا چہرہ سی میں تے آج تک یار ایڈا سونا بندہ کدی ویکھے ہی نہیں جڈا سونا ہو سی اے اجے بہ کے آپس وچ گلاں کر دے سن پے اینی دیر ایک ہور عربی آ گیا سوار السلام علیکم کہ وعلیکم السلام اوہ قرآن دے کاریو اے دسو ایتھے اللہ دے نبی تے نہیں سن آئے ایتھے کدھر اللہ دے نبی تے نہیں سن آئے بس جدو اس عربی سوار نے پوچھیا اللہ دے نبی تے نہیں سن آئے انہاں دوہاں کاریاں دے پیراں تھلو زمین نکل گئی اٹھ کے کہندے نے آندے نے اوہ اللہ دے نبی دا پوچھنا لیا بندہ تو بھی کوئی معمولی نہیں لگدا بندہ تو بھی کوئی معمولی نہیں دس تیرا نا کی ہے کون ہے کتھوں آیا ہے او عربی سوار بول کے آکھن لگا آندہ کڈے سدھے سادے بولے آفضو او جیدہ پوچھنا ساجے او دا پوچھیا نہیں جے میرا پوچھ دے پہ ہو او آندے نے دسو نا تسی کون ہو اے دسو تسی کیویں پہ کہیں دیو کہ سرکار تے نہیں سنا ہے او بندہ بول کے آندہ ہے نبی دے غلاموں سن لو راتی نبیاں دے امام دی بارگاہ وچ بیٹھے ہوئے سا حضور نے فرمایا سی میرے غلاموں صبح سا سرحند دی سرزمین تے جانا ہے سرحند شہر تو باہر ایک نکی جی مسجد ہے اس نکی جی مسجد جب بے کے دو کاری قرآن بڑا سونا پڑھ دینے تے میرا دل کر دے جا کے انہاں دے کولوں قرآن سنیے تے سرکار میری ڈیوٹی بھی لگائی سی صبح سرکار نے مینوں کسے ہور کم بھیج چھڑیا تے جدوں میں واپس آیا وا سرکار دی سواری جا چکی سی یہ دوویں ہاتھ جوڑ کے آندے نے جناب چلو سرکار تے ٹر گئے تسی دسو تھوڑا نا کیے اس بندے پکار کیا کیا اوہ قرآن دے کاریو اوہ منو نبی دا صحابی حضرت ابو ہریرہ آیا کیا جانا منو ابو ہریرہ کیا جانا اللہ اکبر قرآن کوئی یہ سنداد نہ پڑھے تے مدینے والا نبی خود سنن واسطے بھی تشریف لے آندے اللہ اکبر کبیرہ توجہ ہے بھئی سارے حیدرآباد سندھ علاقے چنا جی حیدرآباد سندھ علاقے ایک قاری صاحب ہوئے نے قاری محمد طفیل نقش بندی رحمت اللہ تعالیٰ لے ایک قاری صاحب جدو قرآن پڑھ دے سن نا محفل دے اندر
تے اس انداز نال اور اس پیک تے رہ کے قرآن پڑھ دے سن کہ مجمع وچ بہن والے بندیاں دے اتے وجد تاری ہو جاندہ سی، اپنے گلاویں پھاڑ کے رکھ چھڑ دے سن، اور انہاں دی تلاوت سندیا بندے چیخاں مار دے سن، اور کئی بندے فوت ہو گئے اس انداز نال اس قاری قرآن پڑھے۔ ایک بندہ مریا، دوسرا مریا، تیسرا مریا، گل پہنچ گئی مجھے سٹریٹ کو نہ کہ اوہ یہ تکاری بندے مار دا، پابندی لا دیو اس قاری نو کہو تو آج تو بعد تو محفل اچ قرآن نہیں پڑھنا۔ اللہ اکبر، آج تو بعد تو قرآن نہیں پڑھنا۔ جدو مجسٹریٹ نے پابندی لا دی تھی نا، مجسٹریٹ ہے کہ آج تو بعد کاری صاحب تسی کسے محفل اچ قرآن نہیں پڑھنا، جدو کاری نو ٹکیا گیا، کاری دیاں اکھاں بچ آنسو جاری ہو گئے، رو کے اندھا یا اللہ چلو ناتا نہیں پڑھن دیتے نا صحیح، ہن تے قرآن پڑھن تے بھی پابندی لا دیتی ہے، اپنے آپ کو کہندا چلو کوئی گل نہیں، بندے نہیں سن دیتے نا سنن، اسی جنگل وچ جا کے جنگلی درندیاں نو قرآن سنا دیا کراں، بندے سن دے مر دے نے تے اسی اوتھے جا کے سنا دیاں گے جتھے نہیں مرن گے، جنگل وچ آ جان کرن، جنگل دے درندے سپ پچھو تے ٹھوئے، قاری محمد طفیل نقشبندی رحمت اللہ علیہ بیٹھ کے جنگل وچ قرآن پڑھ دے نے، جنگل دے بچھو سپ ٹھوئے، چار تفیرے نے لائن بنا کے ہائے ہائے اے عظمتاں نے ساریاں قرآن دی۔ اچھا ہن میں تہاڈا لگا رخ بدلن ایتھوں، قاری محمد طفیل رحمت اللہ علیہ قرآن پڑھن تے عجیب سما بندا ہے، رابعہ بصریہ قرآن پڑھن تے عجیب سما بنے، قاری خوشی محمد الازری قرآن پڑھ دے سن تے عجیب سما بندا سی، تواڈے فیصلہ آباد دی جان قاری کرامت علی نعیمی قرآن پڑھے تے انج لگدا ہے جویں قرآن دا نزول ہو رہا ہے، قاری فقیر محمد مسعودی صاحب قرآن پڑھن تے عجیب سما بنے، قاری سید صداقت علی قرآن پڑھے تے کمال سما بندا ہے، یار اس دور دے قاری قرآن پڑھن تے عجیب سما بندا ہے، ہن ذرا سوچ ہاں جدو صاحب قرآن نبی خود قرآن پڑھدا ہوئے گا ادوں کتنا مزہ، جدو میرے نبی قرآن پڑھ دے ہو ادوں کی کیفیت ہوئے۔ لو آؤ ہن میں عرض کرنا چاہنا کہ میرے نبی نے قرآن کنج پڑھیا، ڈاکٹر صاحب تو آڈی فرمائش جا کے انشاءاللہ 1:30 بجے تو بعد پریشان تو نہیں انشاءاللہ آج سیری کرنی ہے تھی انشاءاللہ تو میں آکیا سی انشاءاللہ 2:30 بجنے نے آج انشاءاللہ، اور میرا ایک ریکارڈ ہے جد میں شعبہ خطابت چاہیا نا تو جس مسجد میں خطابت کر دینا 27ویں رات میں اتھے گزاری ہے تو اتھے تقریباً انجی ہوں دی اور جس انداز نال ہو رہی ہے جس ناہج تے رہ کے 3 گھنٹے 3.5 گھنٹے بھی بیان کیتا تو اسی انداز دے نال کیتا تسی ٹلے ہو گئے ہو۔ لو سنو ہن میرے نبی نے قرآن کنج پڑھے ہیں، توجہ مکہ پاک دے اندر نا، مکہ پاک جدو میری سرکار نے کلمہ پڑھانا شروع کیتا نا، آئے دن بندے کلمہ پڑھ دے جا رہے ہیں پڑھ دے جا رہے ہیں، مکہ دے کافران نے سارے کافرانوں بلا لیا ابو جال دی حویلی ابو جال کہنا بھی گل سنو بڑا ٹل لا لیا لوکاں نو ڈکے ہے پر لوگ نہیں مڑ دے، ایک بندہ بول کے آندہ ہے سردار جی وہ پنڈ آلیاں نو تے ڈک لانگے، چلو انہاں نو آکھاں گے بھی نہ پڑھو، پنڈ آلیاں نو تے بندہ ڈک ہی لیندہ نا بھی مسیح نہ جایا جے، کیوں بھئی ڈاکی لیندہ نا یار نہ جائی مسیح تے فلانے مولوی پیچھے نہ جائی، پنڈ آلیاں نو تے ڈک لانگے، وہ پنڈ مکے آلیاں نو تے ڈک لانگے تے جیڑے بندے بنے ہو آکے کلمہ پڑھ جاندے نے انہاں نو کیویں ڈکیے، انہاں نو ہن کیویں ڈکیے، آندے نے ہن پھر ایدہ بھی کچھ سوچنا چاہیے تھا، واقعی گل تیری ابو جال آندہ واقعی گل تیری ٹھیک ہے، مکے دے بندے تو چلو ڈک لانگے اوکھے سوکھے ہوکے تو جڑے بندے باہر ہوندے انہاں نو کیویں ڈکیے، مشورہ کرو صلاح کر لو، سر جوڑ کے بہ گئے، سر جوڑ کے بیٹھے تھوڑی دیر تو بعد ایک بولیا آندہ مشورہ دیا، آندہ کہہ داس آندہ میرا خیال ہے اپنے مکے دے کچھ نوجوان منڈے جڑے نا انہاں دیاں لاؤ ڈیوٹیاں مکے دے جننے رستے نے نا جڑے باہر مین چوک نے جتوں بندے انٹر ہوندے نے انہاں منڈیاں دی 2 دی ڈیوٹی لا چھڑو، ہر نکر تے کھلو جان، جیڑا کوئی بندہ دوسرے علاقے بھی چوائے نا انہوں اوتھے ہی ڈاک کے آکھے بھئی گل سن طواف کرنا ہی کر، تجارت مکے چ کرنی ہے کر، کھجوراں لینیاں نہیں دینیاں نہیں، جو ویچنا بچانا ہی نہ ویچ، پر محمد کریم دے متھے نہ لگی،
حضور دے متھے نہ لگی او دی گل نہ سنی انہیں کہا بھائی واہ بھائی بابا تیرا مشورہ بھائی واقعی کمال مشورہ لو جی طے ہو گیا دو بندے دی ڈیوٹی لگی لا بھی تو ہے مشرق والے پاسے مغرب والے پاسے شمال جنوب بندے کھڑے ہو گئے چوکا میں ایک دن دو دن چار دن پانچ دن گزریا ایک بندہ سواری تے بیٹھا ہے باغ ہاتھ چے سواری ٹر دیاں جدوں آیا نہ مکے دی گلی دے نکر تے اے دووے کھلوتے سنے کہا روک بھائی ٹھہر انہیں باغ روکے کی گل ہے کتھوں آیا بھائی انہیں آکھا جی میں آیا یمن چوں کتھوں آیا بھائی نہیں بھئی جنہی ٹھنڈے ٹھنڈے ہو کے نہیں درہ کتھوں آیا یمن چوں قبیلہ کیڑا ہی آندھا جی میرا قبیلہ ہے دوست اچھا نا کیا آندھا جی میرا نام ہے طفیل پیو دا نا کیا آندھا عمر اچھا تو طفیل بن عمر دوسی ہیں انہیں آکھا ہاں جی تھلے اتریا انہیں کہا خیر ہے انہیں کہا تھلے اتر تیرے نال ایک راز دی گل کرنی اتریا تھلے کی گل ہے کی کرنا ہے مکے چ انہیں آکھا میں آیا کعبے دا طواف کرنا اچھا ٹھیک ہو گیا اور انہیں کہا مکے وچ کوئی تجارت کرانگا تو واپس ٹور جاؤں گا انہیں کہا گل سن سدھا جائیں مکے کعبے دے وچ جا کے کریں کعبے دا طواف اس تو بعد جلدی دے نال نکلیں تے بازار آئیں بازار چو جو خریدنا نے خرید کے تتریاں وٹ جائیں راواں وچ کدھر کھلون دی ضرورت نہیں انہیں کہا کیوں خیر تے ہے کوئی دفعہ چوالی لگ گئی انہیں کہا بس انجی سمجھ حالات بڑے خراب نے مکے دے انہیں کہا کی ہویا کی میں نو بھی دسو کھول کے انہیں کہا گالے میں مکے وچ ایک بندہ ہے جیدہ نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم انہیں کہا اچھا پھر جدو انہیں سرکار دا نہ لیا نا دل تے سٹ بجی ہائے انہیں کہا اچھا پھر اے جاترہ کہندہ پھر اندہ اس بندے نے پتر کو لو پیو چھڑوا دیتا ہے تے پیو کو لو پتر وکھڑا کروا دیتا ہے او کردہ بندیاں تے جادو تے او دی آواز ایڈی مٹھی ہے تے او شیر انج دے پڑھ دے بندہ کلام انج دا کر دے جیڑا ایک باری او دی بولی سن لوے نا او پھر ساڑھے جو گا نہیں ہو رہی دا او چھڑ جانا ہی سب کچھ تو یاد رکھی بڑا سمجھدار تو قبیلے دا سردار ہے 70-80 قبیلے تیرے انڈر نے تو ایک سردار ہویا یمن دے قبیلے دوست دا تیرنال سانو پلیائی ایسی تیرنال اچھا سلوک چاہنے ہیں تو جے صاحب نال آیا انجی واپس ٹور جائیں مکے وچ اس بندے دی گل نہ سنی ان باروں بندہ کو آوے انجی دی گل ہوئے انہیں آکھنا بچانا چاہیے دا اپنا انہیں آکھا اچھا میں نو یہ دسو ہم مکے دا بازار کیڑے پاسے انہیں کہا پہلا طواف کرنا انہیں کہا نہیں ہن طواف بعد کریں گا پہلا بازار دسو انہیں کہا کیوں آندھا رون لینا ہے سادے جانداز سوکھے جا لگے گل سمجھانا چاہتا رون لینا ہے کہا دے آستے آندھا آپ پہ تیاکھا جو دی گل نہ سنو تے میرا خیال ہے میں پہلے تے جانا نہ دکان تے اتھو لینا تھوڑا جا رون تھوڑا جا ایتھے رکھاں گا تھوڑا جا رکھاں گا ایتھے تے ٹران گا سکون نہ او دی آواز میرے کنہ چ پوے نہ میں اپنا مذہب چھڑا جدوں اس اینی گل آکھی نا مشیت مسکرا کے آکھیا آج تو رکھ ہاں روں اللہ اے پچھلے تے بندے تھک گئے اے جنہی ذرا محبت نہ بولو سبحان اللہ انہیں آکھیا تسی مکے دے مینوں بازار دا رستہ دسو انہیں آکھیا سیدھی گلی چلا جا اگو سجے مڑی پھر کھپے ہو جائیں سامنے مکے دا بازار تینوں نظر آ جائے گا طفیل بن عمر دوسی آیا آکے مکے دے بازار وچ دکان تے کھڑا آیا آندا تھوڑی جی روئی تھوڑا جا کاٹن دے دے تھوڑی جی روح لے کے انہیں انج کر کے گول کر کے انج سجے کن دے وچ تھوڑا جا روح لے کے کھپے کن وچ رکھیا ٹہل نہ ہویا آندا چلو ہن پرواہ کوئی نہیں ہن سکون نال طواف بھی کراں گا سکون دے نال میں چلدا جاواں گا تے تجارت بھی کردا جاواں گا طفیل بن عمر دوسی بازار وچوں چلیا ہے چلدیاں جڑے ویلے کعبے دے قریب آیا توجہ جدوں چلدیاں کعبے دے قریب آیا ہے اے دے کناں وچ کسے دی آواز آ رہی ہے کوئی بڑے پیارے جے انداز دے نال پڑھدا پیا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک
इय्याका नअबुदु व इय्याका नस्तईन। जदों तुफैल बिन अमर दूसी ने जदों ये आवाज़ सुनी है, जेड़े वेले इस आवाज़ सुनी है, उन्हें आख्या लगता है ओदी आवाज़ आउंदी है, उन्हें जल्दी ना रूह नूं फड़ के इंज करके दबाया है, आंदा आवाज़ मैनू अगों ते ना आएगी, इनू रूही नूं दबा देना वा। ये ज्यों ज्यों रूह नूं कन्नां विच दबांदा है, मेरे नबी आवाज़ उच्ची करी जांदे ने, एक रूह नूं दबाई जा रहे हैं। आका दी आवाज़ त्यों त्यों उच्ची हुंदी जा रही है, जदों इहदे कन्नां विच बिल्कुल साफ आवाज़ पहुंची है ते अपने आप नूं मुखातब करके आंदा है, ओए तुफैल ओ एवें ही डरना पिया है, चंगा भला समझदार पढ़िया लिखिया सीरक मुदब्बर इंसान है, ओ यारा तू ते 17 कबीलियां दा सरदार है, पढ़िया पंचायत दा बंदा है, एडी भी केड़ी डरन वाली गल है, तू शायर भी है, शायरां दे कलाम समझण वाला भी है, ओ यारा कड रूह एदी गल सुन, जे ए सच्चा आया ते मन लवांगा, ते झूठा आया ते केड़ी परवाह वाली गल है। तुफैल बिन अमर दूसी आंदे ने हट बन के मैं पीछे खलोता रहा, थोड़ी देर तो बाद आंदा पहले ते मैं चेहरा नहीं सी वेख्या, सिर्फ आवाज़ सुनदा सा, थोड़ी देर तो बाद जदों मेरे नबी ने सलाम फेर के नजर इंज पीछे कीती है, तुफैल वेख के आंदा सदके जावां, ओए आवाज़ ते सोहनी है ही सी, चेहरा उस दा भी बद के सोहना नजर आया। नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए रिसालत, सैयदी मुर्शदी, सैयदी मुर्शदी, सैयदी मुर्शदी। आंदा है आवाज़ ते मिठी है ही सी। अल्लाह शेर पढ़ लवा जो ज़ौक़ होवे तो। अच्छा चलो फिर जुमे वाले दिन पढ़ांगे इंशाअल्लाह। तो फैल बिन अमर दूसी आंदा आवाज़ ते सोहनी सी, चेहरा क्या सोहना है, मेरे नबी वालों वेख्या ते मेरा ते वजदान कहंदा होना किन्नी सोहनी अख सोने दी। अच्छा जेड़ा बंदा अजे तक नहीं बोलिया ओनू हुण 11वीं वाला ही बुलाए। किन्नी सोहनी अख सोने दी, सब मिल के आखो जरा किन्नी सोहनी अख सोने दी, किन्नी सोहनी अख सोने दी, वख नबिया चो तख सोने दी, किन्नी सोहनी अख सोने दी, किन्नी सोहनी अख सोने दी, वख नबिया चो तख सोने दी। हजूर नू जदों वेख्या ना, वेख के आंदा यार आवाज़ कमाल सी, चेहरा एडा सोहना अज तक मैं नहीं तकिया। अच्छा जदों इन्नी गल अपने आप ना करदा ना, तो मेरे नबी ने उठे, आका उठ एक नजर इंज वेखी ना, आका टुर पिया मक्के दी गली च। हुण जिहड़ा कन्ना च रूह रख के आया सी, मेरे नबी जदों उठ के इंज करके कोलों दी टुरे ना, एक नजर वेख्या, वेख के ना ते टुर पै। मेरा तो दिल कहता मैं क्या काम तो उदों ही बन गया सी जदों सरकार ने रहमत दी निगाह वेख ली सी उधर, जदों हजूर ने वेख आला हजरत ने कलम चुकिया फरमांदे ने जिस तरफ उठ गई दम में दम आ गया, बोलो जिस तरफ उठ गई दम में दम आ गया, उस निगाहे इनायत पे लाखों सलाम मुस्तफा जाने रहमत। मेरी सरकार एक नजर वेखिया है, आका टुर पे मक्के दी गली वाल, मेरे नबी चलते जाते ने,
طفیل بن مردوسی اپنی جگہ تو اٹھیا میرے نبی سجے جاندے نے طفیل بن مردوسی آقا دے نال سجے سجے آقا کھبی گلی طفیل پیچھے میرے نبی چل دیاں اپنے دروازے تے پہنچ گئے نے دستک دیتی میرے آقا اندر چلے گئے طفیل بھی آیا دروازے تے میرے نبی باہر نکلے کی گل ہے آندا جی میں کچھ گل کرنا چاہنا فرمایا لنگ گیا آجا بلایا کی گل ہے آندا جی باقی گلنا چھڑو گل سیدھی سیدھی کرنی چاہیے تسی کی لے کے آئے ہو کی لے کے آئے ہو میرے نبی نے فرمایا میں اللہ دا قرآن لے کے آیا ہوں اللہ دا قرآن لے کے آیا آدھا جناب جیڑا اللہ دا قرآن لے کے آئے ہو اس قرآن وچوں منو بھی کچھ سناؤ اس قرآن وچوں منو بھی کچھ سناؤ میرے کریم نبی نے فرمایا اچھا سن نہیں جی جناب سنو اس دور چسی کاری صاحب کلو قرآن سنیا سونا انداز سی کاری صاحب دے پڑھنے دا اللہ علم عمل عمر چ برکتاں عطا فرمائے جدو طفیل بن مردوسی نے آکھیا آندا جناب جڑا کلام لے کے آئے ہو او کلام سناؤ میرے نبی نے فرمایا لے پر سن جناب سناؤ میرے نبی نے پڑھیا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد جدو میرے نبی نے سورہ اخلاص پڑھی ہے جب طفیل بن مردوسی بولیا علامہ امام جلال الدین سیوطی نے اس نقل کیتا امام بہقی نے بھی اس نقل فرمایا کہنے طفیل بن مردوسی جدو آقا کلو سورہ اخلاص سنی ہے ہاتھ بننے ہوئے نے اکھاں بچوں آنسو نکل دے پہنے رو کے آندہ جناب تھوڑا جیا ہور پڑھو نا تھوڑا جیا ہور سنا دیو تھوڑا جیا ہور سناؤ میرے نبی نے فرمایا سن قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد جدو میرے نبی نے ایک قرآن دیا دو سورتاں پڑھیاں نے جدو آقا پڑھیا میرے نبی پڑھیا صاحب قرآن نے پڑھیا ہے ادھر حضور نے دو سورتاں کمپلیٹ کی تیاں ایک طفیل دیا اکھاں چوں آنسواں دا سلاب مڑیا ہویا ہے ہاتھ جوڑ کے آندہ سرکار باقی کلام بعد جو سنا گا جلدی کرو منو بھی کلمہ پڑھا کے غلامہ دی سب وچ شامل سرکار کلمہ پڑھاؤ تو غلامہ دی سب وچ شامل فرماؤ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اچھا پڑھ کلمہ کی فرمایا فرمایا پڑھ کلمہ طفیل بن مردوسی رحمت اللہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جدو کلمہ پڑھ لیا ہن توجہ نہ سننا کلمہ پڑھ کے نا عرض کر دینے سرکار میں یمنی چوائیاں فرمایا چپ کر اگلی گل ہن میں دساں چپ کر گئے عرض کر دے حضور میں یمن چویا تے میرے قبیلے والے جڑے نا دعا کرو وہ بھی کلمہ پڑھ لیں وہ بھی کلمہ پڑھ لیں تے حضور میں ہن ایتھوں واپس جانا ہے تے تہاڈی بارگاہ وچوں ہو کے جا رہے ہیں تے سرکار نبیاں دے امام دی بارگاہ وچ آیا ہن جدوں واپس جاواں کسے نوں پتہ تے لگے میں گیا کتھے سا حضور دعا کرو مینوں کچھ نشانی لب جائے مینوں کوئی نشانی دیو بندہ پیران دے بوئے تے جائے نا تے جا کے کچھ لے کے آ جائے تے بندہ جا کے آندہ بھئی مینوں پیران آ دیتا ہے اے مینوں پیران نے کرم نوازی فرمائی مرشد اے عطا فرمائی تے میں کہ جڑا نبیاں دے امام دی بارگاہ چ گیا ہوئے عرض کی حضور مینوں کچھ عطا فرماؤ میرے نبی نے اپنے غلام دا جملہ سنیا تے آپ نے کی فرمایا اللہم اجعل لہو آیہ یا اللہ میرے غلام نو کوئی نشانی عطا فرما دے حضور مینوں اجازت ہے فرمایا جا چلا جا
حضور جڑیاں تسی اے صورتاں مینوں دسیاں نے اے جا کے میں پڑھا اے جا فرمایا جا کے پڑھ طفیل بن عمر دوسی فرماندے نے جدوں میں مکے چوں نکلیا نا چل دیاں سفر کر دیاں جدوں میں اپنے شہر دے قریب پہنچا نا ہن توجہ رکھنا آندے نے پہاڑی دے اوتے سی میری سواری تے پہاڑی تو جدوں میں انج اترن لگا نا تھلے نو سواری نے انج تھلے نو رخ کیتا آندے نے منوں محسوس ہویا جویں سواری دے سر دے اوتے کوئی روشنی جاندی پئی آندے نے میں جلدی دے نال اپنی نگاہ نو انج کیتا انج کہ شاید اتوں کوئی آندے جے میں دھیان اتنے کیتا نا تے روشنی اتنے نو جائے پہ جے میں سجے دھیان کرا تے روشنی سجے کھبے ویکھاں تے کھبے میں کیا ہے کی آندے نے میں انج ہاتھ کیتا نا اگے وہ روشنی سیدھی میرے ہاتھ تے پیر لگ پئی آندے نے ایتھوں نور دی لاٹ نکلی کیونکہ سرکار آکھیا سی یا اللہ اللہم جل لہو آیا یا اللہ میرے غلام نو کوئی نشانی عطا کر دے فرماندے نے ایتھے نور پیا نکلدا سی تے جدوں میں ایتھوں نور ویکھیا نا تے میں کہا یا اللہ میں جڑے قبیلے چلے نا یہ سارے بے ایمان نے اے نوراں نو نہیں مان دے جتھے میں چلے نا اے نور نہیں مان دے یہ سارے بے ایمان لوگ نے تے جدوں میری پہچانی جیلا نور ویکھنے لا انہاں آکھنا لے اے مذہب بدلیا سونا آ ویکھو آ متھے تے کی نکل آیا سو تے یا اللہ اس نور نو کسی ہور پاسے منتقل کر دے فرماندے نے میں دعا کی تھی اے جڑا نور ایتھے پیشانی وچ چمکدا سی نا پیا آندے نے جڑا ہاتھ چ میں کوڑا پھڑیا سی نا کوڑا ہنٹر پنجابی چھانٹا جنوں آندے ہو او جڑا چھانٹا پھڑے جدوں کہندے نے میں دعا کیتی او نور ایتھوں منتقل ہو کے تے کوڑے دے او اگلے نکر دے اوتے آ گیا میں انج کر کے چھانٹا کمانا تے چار چ پھر نور نکلدا جاندا ہے ہائے نور پھیلدا جاندا فرماندے نے میں آیا سیدھا اپنے گھر تے میرا باپ چار پائی جو اندر میں داخل ہویا تے ویڑے وچ میرا باپ بیٹھا مینوں ویکھ کے نہ جلدی نہ اوے آ میرا پتر آیا میں ویکھ کے آکھا تے پیچھے ہو کے بیٹھ جا پتر مکے وچ گیا سا کی بس تینوں آکھیا با پیچھے ہو کے بیٹھ جا پتر ہویا کی آندے نے گل سن تو اے کافر میں مصطفیٰ دا غلام ہائے ہائے تو اے کافر تے میں مصطفیٰ دا غلام بس تیرا میرا رشتہ ختم پیو کہندا پتر گل تے سن انہوں نے کہا بس باقی گلاں مک گئیاں تو کافر ہے میں سرکار دا غلام بس اس تو اگے گل کوئی نہیں پیو کہندا پتر ایک منٹ میری گل تے سن لے اچھا سنا باقی گلاں چھڈ جڑا کلمہ پڑھ کے آیا نا مینوں بھی پڑھا جڑا کلمہ پڑھ کے آیا نا مینوں بھی پڑھا فرماندے نے میں باپ نو بھی کلمہ پڑھا دیتا پھر میں اندر داخل ہویا تے کمرے چ میری دلہن میری بیوی بیٹھی سی ویکھ میرے سرتاج آ گیا میں کہا پیچھے ہو کے بیٹھ جا چل پیچھے ہو سرکار مکے وچوں آئے ہو ایڈا اننے دنوں بعد سرکار ہوندے ہی پارا ہائی ہے تہاڈا بہت صحیح اور میں چل پیچھے ہو سرکار گل دسو فرمایا تو کافر آئے میں مصطفیٰ دا غلام ہاں بیوی ہاتھ جوڑ کے آندی سرکار جیڑا مذہب اج تو بعد تہاڈا ہے وہی تہاڈی زوجہ دا ہوئے گا لے جاندی پر بندہ ہوئے اگو تسی سمجھ ہی گیا ہونے اللہ سبحان اللہ ایک باری پیار نہ فرماؤ اللہ اکبر اب حضرت طفیل بن عمر دوسی کہندے نے گھر والے نوں تے میں پڑھا لیا کلمہ گلی جدوں میں نکلیا نا تے میں انہوں نے آکھیا کلمہ پڑھو نے کہا چل چل نکلدا پھر سانوں نہیں تیرے کلمے دی ضرورت کہندے نے کافی دن بڑی کوشش کی تھی پر کوئی نہ میرے آنکھیں لگن میں دل برداشتہ ہو کے نا مینوں سرکار بھیجیا سی جا جا کے تبلیغ کر انج کہہ لو اپنی زبان سرکار نے اس علاقے دا مولوی بنا کے بھیجیا سی عالم بنا کے بھیجیا جا مبلغ بنا کے جا کہندے نے میں دل برداشتہ ہو کے نا بھی آنکھیں ہی نہیں لگدے کیونکہ بندیاں نوں آنکھیں لوانا ایڈا سوکھا کام نہیں اے بندے بندے ہی نے گوبھی گوبھی ہوندی بندہ بندہ ہوندا ہے جی وہ کہندے نے میں دل برداشتہ ہو کے نا میں کیا طفیل اے تیرے آنکھیں نہیں لگنے چل ایک باری مدینے دے تاجدار دی بارگاہ وچ پھر حضرت طفیل بن عمر دوسی کہندے نے میں پھر آیا مصطفیٰ دی بارگاہ دے اندر میں عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرکار میں بڑی کوشش کیتی ہے پر بندے میرے آنکھیں نہیں لگے میرے نبی نے فرمایا غلامہ ہون جا بس تیرا کام اپنے شہر دی گلی وچ داخل ہو کے رب دا قرآن تو پڑھ دا جائیں کلمہ لوگ پئی پڑھ دے جان گے
فرماندے نے جدوں میں اپنے قبیلے دی گلی وچ آیا وا گلی وچ ٹردا جانا وا تے میں پڑھدا جانا بتیر والزیتون وطور سینین وهذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم حضرت طفیل بن عمر دوسی کہنے نے بس میں گلیچ گزردا جانا وا سرکار فرمایا سی جا کے قرآن پڑھنا تیرا کم ہے قسمتاں بدلانا میرے رب دا کم ہے فرماندے نے اوہی لوگ جڑے میرے آنکھیں نہیں سن لگ دے جدوں میں مکے وچوں سرکار کول ہو کے واپس آیا وا میں گلی وچوں گزردا جانا وا لوگ آندے نے اے طفیل او یارا اج سانو بھی او کلمہ پڑھا جڑا تھوڑے دن پہلے پڑھن واسطے آکھدا رہے اج سانو بھی وہ کلمہ پڑھا نا جڑا تھوڑے دن پہلے سانو آندا رہے کلمہ پڑھو کلمہ حضرت طفیل بن عمر دوسی نے اپنے قبیلے دے وچ بیٹھ کے قرآن پڑھیا اس انداز نال قرآن پڑھیا 70 یا 80 قبیلے مسلمان کر کے سارے مصطفیٰ دی بارگاہ چلے یہ سارا فیض سی رب دے قرآن دا کیدا فیض سی بولو تو صحیح طرح اینج نہیں طرح محبت نہ ڈٹ کے بولو کیدا فیض سی رب دے قرآن ٹائم کی ہویا ہے 12 یعنی کہ 1 منٹ 1 گھنٹہ تے 9 منٹ رہ گا میرے کو 1 گھنٹہ 9 منٹ انشاءاللہ محبت نہ بولیے ذرا کوئی سبحان اللہ او جی ہن میں ادھر آ جا اے جے کوئی ٹائم بچ گیا تے پھر اگلا حصہ چلا لیں گے نہیں تے بس پھر یا تسی نہیں تے یا بھی تسی نہیں سبحان اللہ ایک باری نعرہ مارو حضرت جی اے بھئی اے تاراں تو تھوڑا جا پیچھے رہے جائے تینوں نہ دا تو صدیہ سے دوستے چڑھ گیا یا رسول اللہ ماشاءاللہ اللہ جزائے خیر عطا فرمائے ایک باری بولیے ذرا پیار نہ سبحان اللہ اللہ بھی قرآن کیسی کتاب ہے اللہ نے نازل فرمائی ہے جبریل لے کے آئے نے قلب مصطفیٰ تے نازل کی تھی گئی ہے اور اس کائنات دے اندر فرمائشی گفتگو ہونے لگی اس کائنات دے اندر کچھ بندے ایسے بھی آئے نے توجہ اس کائنات دے اندر کچھ بندے ایسے بھی آئے نے کہ جنہ اپنے لباں تو جدوں بھی کوئی لفظ ادا کیتا ہے نا تو صرف اللہ دا قرآن ہی ادا کیتا ہے قرآن تو علاوہ انہاں ہور جملہ اپنی زبان تو ادا کیتا بولیے ذرا اپنی زبان تو ادا کیتا نہیں بہت بڑے اللہ دے ولی ہوئے نے جنہ دا نام ہے حضرت سیدنا عبداللہ بن مبارک بہت بڑے اللہ دے ولی ہوئے عبداللہ بن مبارک فرماندے نے حج دے دن سن میں اپنے گھر دے وچوں سامان بنیا اپنی سواری تے رکھیا تے ٹر پیا مکے وال یا اللہ جڑے تے بولے نے نا اونچی سبحان اللہ اگلے سال او حج تے ضرور جان تے نال مینوں بھی لے جان میں دساں گا ایتھوں انج کرنا ہے ایک آؤ جی فری جی کے توجہ ڈالر بھائی عابد صاحب آندے نے ڈالر مہنگا ہو گیا جدو انہوں نے بلانا پھر ڈالر شالر کی پھر جدو کرم ہو جائے پھر ہے جی انہوں دی بارگاہ کیڑا کمی ہے وہ جدو چان جتھے چان جس ٹائم جنوں چان بلا لیں میرے اور میں نے ایک چھوٹے تھے محبت دی گل آ گئی علامہ ایک ساڑھے
आलम दीन होए ने उन्होंने बड़ी एक ना प्यारी गल की थी। वो कहते ने एक जंगल च ना एक कीड़ी सी, कीड़ी वो कहती है या अल्लाह सुनिया है मदीना बड़ा सोहना तो दिल मेरा करदा मदीने जावां पर जावां किवें, राह च किन्नियां नदियां नाले समंदर दरिया होंदे ने ते मेरे जिस्म नाल पर कोई नहीं उड़ के मैं नहीं आ सकती। दिल बड़ा करदा मदीने जावां पर जावां किवें। कीड़ी रो पई या अल्लाह दिल करदा मदीने जावां पर जावां किवें, पर कोई नहीं। रस्ते विच नदियां नाले समंदर दरिया ने उड़ के मैं आ नहीं सकती। जदों रोई ना थोड़ी देर तो बाद हातिफ ने पुकार के आख्या कीड़ीए रोना बंद कर दे, तेरा रोना कबूल हो गया। ते अपने आप को मुखातब करके आंदी कित्थों रोना कबूल हो गया, मैं को मदीने पहुंच गई हाँ, मैं तो जंगल च बैठी हाँ। मशीयत ने पुकार के आख्या कीड़ीए जरा परत के पीछे तो वेख, जरा परत के पीछे वेखे ना। कीड़ी जदों इंज ध्यान पीछे कीता ना ते वेखदी की है पीछे एक चिट्टे जे रंग दा कबूतर बैठा है। मालिक ये की है? फरमाया कबूतर तेरे जंगल दा नहीं, मदीने वाले ने मदीने तेरे वास्ते फ्लैट भेज छड़ी है। मेरा तो वजदान कहना यकीनन बोल के आंदी होनी है इश्क नबी में आह, इश्क नबी में आह कहाँ बेअसर गई, इश्क नबी में आह कहाँ बेअसर गई। तड़पे जो हम यहाँ तो मदीने खबर गई, तड़पे जो हम यहाँ तो मदीने खबर। जदों उत्थों मंजूरी हो जाती फिर काम भी एवं बन जाते। अब्दुल्ला बिन मुबारक फरमाते ने हज के दिन सन, काफले जा रहे सन हाजियां दे, मैं भी अपनी सवारी ते रखिया समान ते टुर पिया मक्के वाल। मक्के वाल तवज्जो भाई, फरमाते ने टुर पिया मक्के वाल। सफर करदियां सफर करदियां रस्ते में जाके फरमाते ने एक चटियल मैदान आया। मैं देखा उस चटियल मैदान के अंदर मेरी नज़र पई, मैं दूर नज़र मारी ना देखा, मैनू महसूस होया जिवें कोई उत्थे बंदा बैठा है। मैदान साफ मैदान सी, नज़र पई, मैं आख्या कोई लगदा कोई बंदा बैठा है। फरमाते ने मैं अपनी सवारी की वाग खिंची ते वो जिधर मैनू महसूस होया ना बंदा बैठा है, मैं सवारी उधर टोर दी। चलदियां चलदियां फरमाते ने सवारी करीब जाके ना कुछ गज के फासले ते मैं सवारी ने रोकया। फरमाते ने मैं आवाज दे के पूछया कौन है भाई तू, कौन है? फरमाते ने मुंह परले पासे सी, उत्ते चादर लई सी। मैं पूछया कौन है तू? फरमाते ने मैं जदों पूछया ना कौन है तू, फरमाते ने वो बंदा नहीं सी, बीबी सी। जदों मैं आवाज दे के पूछया कौन है तू, उन्हें इंज करके नजर पिछा की ते मेरे वाल वेख के ना फरमाते ने मैं पूछया कौन है तू, फरमाते ने मैं पूछया कौन है तू, ते उस बीबी ने मेरे इस सवाल का जवाब अल्लाह का कुरान पढ़ के दिता। मैं लगा कुरान पढ़न ते तकरीबन 45 को आयत मैं पढ़नी है, बेशक गिन लिया जी इंशाअल्लाह 45 को। जे तुसी थक गया तो फिर अद्धियां भी हो सकती हैं। सुभान अल्लाह ऊंची सारी एक बारी फरमाओ। एक पूरा पानी का गिलास भर के पिया। नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए रिसालत, नाराए तहकीक, नाराए हैदरी, नाराए गौसिया, सैयदी मुर्शदी। गुलाम है, गुलाम है, गुलामी रसूल में। हजरत सैयदना अब्दुल्ला बिन मुबारक फरमाते ने मैं पूछया तू कौन है? फरमाते ने उस बीबी ने मेरे वाल तवज्जो की है, तवज्जो करके अल्लाह दा कुरान पढ़िया। माई बोल के आंदी वकुल सलामुन फसौफ तअलमून। आंदी है अल्लाह दे बंदिया मेरे तो पुछण दे मैं कौन हाँ, पहला मैनू सलाम कर फिर तेनू दसांगी मैं कौन हाँ।
فرماندے نے میں کیا بھائی مائی نے گل تے ٹھیک کیتی ہے فرماندے نے میں کیا مائی جی السلام علیکم فرماندے نے جدوں میں مائی نو سلام کیتا تے مائی نے میرے سلام دا جواب انج نہیں دیتا وعلیکم السلام فرماندے نے جدوں میں مائی نو سلام کیتا ہے تے مائی نے میرے سلام دا جواب بھی اللہ دا قرآن پڑھ کے دیتا مائی بول کے آندی ہے سلام قولا من رب الرحیم عبداللہ بن مبارک فرمانے نے میں کیا کمال مائی ہے میں کچھ پوچھنا مائی اللہ دا قرآن پڑھ کے جواب دے دیئے فرمانے نے میں اگلا سوال کیتا میں کیا اے بی بی دس تو انسانہ وچوں میں یا جنہ وچوں ہے کیڑی مخلوق وچوں ہے فرمانے نے جدوں میں اے سوال کیتا مائی نے اے دا جواب بھی اللہ دا قرآن پڑھ کے دیتا مائی بول کیا دیئے یا بنی آدم قد انزلنا علیکم لباسا یواری سوآتکم وریشا فرمانے نے جدو مائی نے اس آیت رو پڑھیا ہے میں نو سمجھ لگی کہ مائی انسانہ دے وچے اے انسان ہے فرمانے نے میں اگلا سوال کیتا میں کیا ماسی اے دے پتہ لگ گیا تو انسان ہے پر اے دس ایتھے پنڈ کوئی نہیں بستی کوئی نہیں شہر کوئی نہیں کوئی قبیلہ نہیں کلی بے کے ایتھے کی پہ کرنی ہے فرمانے نے مائی نے اے دا جواب بھی اللہ دا قرآن پڑھ کے دیتا مائی بول کے آندی وے اللہ دیا بندیا سن لے وَمَن يُضْلِلْ فَلَن تَجِدَ لَهُ وَلِيًّا مُرْشِدًا فرمانے نے میں سمجھ لگی کہ مائی آندی پئیے میں رستہ پھول کے بیٹھی ہوئی ہاں فرمانے نے میں اگلا سوال کیتا میں کیا ماسی اے تے پتہ لگ گیا ہے تو رستہ پھول کے بیٹھی ہے پر ماسی اے دستے نو کنے دن ہو گئے نے ایتھے بیٹھے ہاں فرمانے نے مائی نے اے دا جواب بھی اللہ دا قرآن پڑھ کے دیتا مائی بول کے آندی اللہ دیا بندیا سن لے وَلَقَدْ خَلَقْنَا السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَمَا بینہما فی ستۃ ایام اے اللہ دیا بندیا ایتھے بیٹھیا مینوں پورے 6 دن ہو گئے نے فرماندے نے میں آکھیا ماسی اے دس اے تے پتہ لگ گیا تینوں 6 دن ہو گئے ایتھے بیٹھیا پر ماسی اے دس آئی کیڑے پنڈوں ہیں فرماندے میں آکھیا ہر گل دا جواب جو اللہ دا قرآن پڑھ کے دیندی ہے چلو میں سوال ہی انج دا کرنا وا کہ مائی قرآن ہی نہیں پڑھ سکے گی آکھے گی نہ میں 7 چک بابا چک وچوں آئی ہاں فرماندے نے جدوں میں آکھیا مائی 10 کیڑے پنڈ وچوں آئی ہیں تے ماسی اے دا جواب بھی دے کے آندی ہے اِلَى الْمَسْجِدِ الْأَقْصَى الَّذِي بَارَكْنَا حَوْلَهُ لِنُرِيَهُ مِنْ آيَاتِنَا إِنَّهُ هُوَ السَّمِيعُ الْبَصِيرُ فرمانے نے جدو مائی نے اس آیت رو پڑھیا ہے میں نو سمجھ لگ گئی کہ مائی مسجد اقصی والوں آ رہی ہے فرمانے نے میں اگلا سوال کیتا میں کیا ماسی اے دس اے جانا کیڑے پنڈ ہے فرمانے میں کہا چلو ہون تے پنڈ دا نام لوے گی نا ہون تے آکھے گی نا میں قلعہ دیدار سنگھ چلنی ہاں یا ضلع گجرانوالے جا رہی ہاں فرمانے نے میرے دماغ دیاں نساں پھٹن والیاں ہو گئیاں جدوں پوچھیا جانا کیڑے پنڈ ہے مائی اے دا جواب بھی اللہ دا قرآن پڑھ کے دیکھ آندی ہے اللہ دیا بندیا سن لے وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا مائی نے آکھیا اللہ دیا بندیا سن میں جا رہی ہوں مکے وال حج کرن فرماندے سمجھ لگی مائی مکے چلی میں آکھیا مائی کی شے وے میں جیڑا سوال کرنا میری زبان بول دی نہیں قرآن پڑھی جاندی ہے قرآن پڑھی جاندی میں کہا مائی تم ہی اج ٹل لا لے اج تیرے کولوں میں اپنی زبان وچ گل کروا کے ہی رہنا فرماندے نے میں کہا ماسی تینوں 6 دن ہو گئے ایتھے بیٹھے ہاں تے ہر روز دن رات وچ 5 نمازاں بندے تے فرض نے ایتھے نیڑے ندی کوئی نہیں دریا کوئی نہیں کوئی پانی کوئی نہیں کھو نہیں چشمہ نہیں تے پانی ایتھے کوئی نہیں تے وضو کیویں کیتا ہے وضو کیویں کر دی نہیں فرماندے نے میں کہا وضو کیویں کیتا ہے تے مائی دا جواب بھی رب دا قرآن پڑھ کے دیتا
مائی رب دا قرآن پڑھ کے آندی فلم تجدو ما ان فتیممو سیدن طیبا پانی نہیں سی لبدا میں زمین تے ہاتھ مار کے تیمم کر کے نمازاں پڑھ دی رہی ہیں میں کہہ لیا نہیں بھائی عبداللہ اے مائی ڈاڈی ہے کچھ مائیاں ڈاڈیاں بھی نہیں ہیں نا بھائی مائی ڈاڈی ہے نہیں بولنا میری بولی میں کہا چلو ٹرائی اگین ایک باری پھر کوشش کر کے ویکھنا شاید کو مائی میری زبان وچ گل کرے فرماندے نے میں اگلا سوال کیتا میں کہا ماسی جی یہ تو پتہ لگ گیا تسی تیمم کر کے نمازاں پڑھ دیاں رہی ہیں 6 دن ہو گئے نے ایتھے بیٹھے ہاں تے ماسی کھادا پیتا کتھوں اندر میں کہا ہون تے آکھے گی نہ بھوکی مر چلی اندر جدوں میں کہا کھادا کتھوں ماسی آندی ہے پھر رب دا قرآن پڑھ دیتا مائی بول کے آندی والذی ہوا یطعمنی و یسقین میرا رب مینوں کھلاندا بھی رہا تے پلاندا بھی رہا کوئی نہ کوئی ذریعہ بنا چھڑدا سی بندے نے میں نا سواری تو اتریا تھلے تے سواری تو لایا میں اپنا کھانا تے لیا کے نا میں انج کر کے ماسی دے اگے رکھا میں کہا ماسی جی کھانا پیا تے چلو تھوڑا جا کھا لو فرماندے جدوں میں کھانا اگے رکھا تے ماسی انج کر کے نا پرانو آندی ہے لے جا اتم الصیام الی اللیل میں روزہ رکھیا چڑی روزہ نہیں رکھیا تے روزہ شام نو افطار کری دا کھانا چک لے فرماندے نے میں آکھیا ماسی اے تے روزیاں دا مہینہ ہی نہیں ایتھے تے روزیاں چ نہیں رکھ دے تے تو روزیاں تو بغیر ہی رکھی جانی ہے ایتھے تے نام محمد رمضان ہوندا تے روزہ ایک نہیں رکھیا ہوندا کیوں بھائی اچھا تہاڈا نا مینوں نہیں سی پتہ تہاڈا اللہ انہاں کیا نا جی نا تسی نہ کیا جی فرماندے نے میں آکھیا ماسی یہ تے روزیاں دا مہینہ ہی نہیں فرماندے جدوں میں آکھیا نا ماسی روزیاں دا مہینہ ہی نہیں تے تو روزہ کیوں رکھیا ہے ماسی بول کے آندی ہے وَأَن تَصُومُوا خَيْرٌ لَكُمْ اللہ فرماندا ہے جے رکھ لو تے تہاڈے واسطے چنگا ہے آپ فرماندے نے میں نا سر سوٹ کے میں کہا بھئی یہ ماسی نے میری زبان وچ گل نہیں کرنی ہے میں ٹائم ضائع کرنا ہے جانا چاہیے فرماندے میں ٹرن لگیا نا تے میں کہا ماسی گل سن میں بھی چلیا مکے وچ تے جے تیرا بھی موڈ ہے تو چل ٹر فرماندے نے میں چھال مار کے سواری دے اوتے بیٹھ گیا جدوں میں سواری تے بیٹھا نا تے میں کہا ماسی چل ٹر میرے نال تے ماسی بول کے آندی ہے لا یکلف اللہ نفسا الا وسعها اوے اللہ دے بندیا اللہ بھی بندے تے اوناں بھار پاندا جنہ بندہ چکن جوگا ہوے تو تے چڑھ گیا ہن سواری تے مینوں آنا نال ٹر والا میں نس سکنی ہے سواری دے نال بندے نے میں آکھیا پھر گل سن میں سواری دے اوتے بیٹھا نا اگے تے تو میرے پیچھے بیٹھ جا فرماندے جدوں میں آکھیا نا میرے پیچھے بیٹھ جا تے مائی دا چہرہ لال ہو گیا مائی بول کے آندھی ہے سن لو کان فیہما آلہا الا اللہ لفسدتا اوے تو تے میں اسی دووے غیر محرم ہاں ایک سواری تے بوے گا تے فساد ہو جائے گا نا میں نہیں ہوں تیرے نال سواری تے بہنا فرماندے نے میں چھال مار کے اتریا تھلے میں کہا لماسی میں پھر واگ پھڑ کے اگے ٹورنا تو کلی بہ جا تو بہ جا اللہ اکبر فرماندے نے جدوں میں انی گل آکھی نا تے مائی نے پھر قرآن پڑھ دیتا مائی بول کے اندی ان اللہ یحب المحسنین اللہ احسان کرنے والے نو پسند کردا ہے عبداللہ بن مبارک رضی اللہ تعالیٰ فرماندے نے میں سواری دی ہن میری طرف دیکھنا فرماندے نے انج واگ پھڑی تے میں کہا ماسی جی بوو انج واگ پھڑ کے میں ویکھن ڈیا اے مائی ہن سواری تے بہندی کیویں ماسی نے انج کر کے اپنا پیر چکیا لت چک کے جدوں رکھی نا سواری تے انج فرماندے نے میں ویکھن ڈیا سا تے مائی دی ایک دم نظر پئی میرے ہیں میرے لو ویندا پیا تو مائی اپنا پیر اتھے ہی روک دیتا تے روک کے آندی ہے قُلْ لِلْمُؤْمِنِينَ يَغُدُّوا مِنْ أَبْصَارِهِمْ مومناں نو چاہیے دھیان تھلے رکھن سائیڈاں تے نہیں چوکے ویکھنا چاہیے فرماندے نے میں جدوں ماسی کولوں قرآن دی آیت سنی نا واگ رکھی موڑے تے میں منہ ادھر نو کر کے میں کیا ہلا پھر بہو چل پھر بہ سواری تے فرماندے نے واگ موڑے تے میں منہ ادھر نو کر لیا ماسی لگ پی سواری تے بہن فرماندے نے واگ پھڑی سی ماسی جدوں لگی نا سواری تے بہن میرا منہ ادھر سی فرماندے نے بہندے بہندے نے سواری ہل گئی حرکت چاہی جدوں سواری حرکت چاہی نا تے مائی دا قمیض جڑا نا اوتے جڑا کجاوا رکھیا سی نا پنجابی جنوں تسی واہنا آندے ہو اس واہنے وچ قمیض پھسیا تے قمیض تھوڑا جا پھٹ گیا تے مائی لگی ڈگن مائی نے ویکھیا جے ہن اینے پیچھے نہ ویکھیا تے میں ڈگ پینا مینوں کوئی سٹ لگ جانی تے ماسی نے ہن عبداللہ بن مبارک دی توجہ کرانی اپنے ول وی اینوں سانب تے ماسی انج نہیں آکھیا وے جوانا اینوں سانبی انج نہیں آکھیا عبداللہ بن مبارک دی توجہ اپنے ول کران واسطے بھی مائی نے رب دا قرآن پڑھ دیتا
توجہ انہاں دی اپنے ال کروانا پھر رب دا قرآن پڑھیا ماسی بول کے دی وما اصابکم من مصیبت فبما کسبت ایدیکم مقصد ہے کہ تانوں جدوں کوئی تکلیف پہنچدی تہاڈی اپنی کرتوتاں دی وجہ تو پہنچدی اپنے ہتھاں دی وجہ تو فرماندے نے میں سمجھ گیا بھی ماسی نوں کوئی پریشانی بنی پرت کے ویکھیا تے قمیض مائی دا وانے وچ پھسیا تے مائی لمکی نال فرماندے نے میں سواری نے ترایا سواری رک گئی ماسی اُتے بیٹھ گئی جدوں اُتے بیٹھی نا فرماندے نے میں باغ رکھی موڈے تے ایک قدم جدوں انج چکیا نا تے میرے کناں وچ ماسی دے پھر قرآن پڑھن دی آواز آئی تہاڈی آواز ویسے مٹھی ہو گئی ہے انشاءاللہ تہاڈے تے لنگر دے درمیان زیادہ دیر نہیں بس ایک گھنٹہ کوئی رہ گیا بس زیادہ دیر حائل نہیں عبداللہ بن مبارک فرمانے نے میں جدوں باغ موڑے تے رکھی ہے ایک قدم چکیا ہے میرے کناں وچ آواز آئی ماسی نے پڑھیا سبحان اللذی سخر لنا هذا وما كنا له مقرنين وإنا إلى ربنا لمنقلبون عبداللہ بن مبارک فرماندے نے میں باغ موڑے تے رکھی تے میں تیز چھالا ماردا جا رہا ہاں تیز لمیاں پلانگاں پٹھدا جانا ہاں تے نال میں عربی دے شعر پڑھنے شروع کیتے نے ہودی کردا جا رہا عربی دے شعر پڑھدا جا رہا فرماندے جدوں میں لمیاں چھالا ماریاں ماسی ویکھیا جویں اے بندہ چھالا ماردا جاندا ہے 1 کلومیٹر بعد دیاں لتاں جواب دے جان گیاں تھک جائے گا فرماندے نے ماسی نے مینوں ہن ڈکنا ہے کہ اے ٹور مٹھی کر جڈی اچھی تو پڑھدا جا رہے ہیں تیرا گلا بھی بہ جائے گا فرماندے نے ماسی بول کی آندی ہے اللہ دیا بندیا وقصد فی مشیکا وقدد من صوتک اے اللہ دیا بندیا ایڈے لمبے چھالا مار کے نہ جا وقصد فی مشیکا وقدد من صوتک اے اللہ دیا بندیا اے ٹور بھی درمیانی ٹور تے آواز بھی مٹھی رکھ کے پڑھدا جا فرماندے نے ماسی دی کولو جدوں میں ایک قرآن دی آیت سنی نا تے میں درمیانی چال چلنا شروع ہویا میں پر شعر میں کوئی نہ چھڑے شعر میں پڑھدا گیا ماسی نے ویکھیا بھی یہ بندہ شعر نہیں چھڈو تے ماسی نے انہیں ڈکنا ہے بھائی شعر نہ پڑھ جے پڑھ نہیں تے رب دا قرآن پڑھ اللہ اکبر پڑھ نہیں تے کی پڑھ بولو تو صحیح عبداللہ بن مبارک فرماندے نے ماسی بول کے آندی فقرؤ ما تیسر من القرآن اوہ اللہ دیا بندیا پڑھ نہیں تے رب دا قرآن پڑھ عبداللہ بن مبارک فرماندے نے ماسی دے آنکھیں لگ کے میں شعر پڑھنے چھڑ دیتے اللہ دا قرآن پڑھدا جا رہے ہوں فرماندے نے میں بھی قرآن پڑھنا شروع کیتا ہے فرماندے نے قرآن پڑھدا جا رہے ہیں چل دیاں چپ کر میں قرآن پڑھدا جا رہے ہیں مائی سواری تے بیٹھ کے قرآن پڑھ دی جا رہی ہے فرماندے نے جدوں میں قرآن پڑھدا گیا ایک مقام تے جا کے میں تلاوت بند کی تھی اپنے دیرے جا کے بابا لمبا پینڈا میں مائی نہ گل نہیں کی تھی چلو ہون ایک چھوٹی جی گل کر کے وینا شاید ماسی میری زبان وچ گل کاری لوے بھئی اگے انیاں گلاں کیتیاں نے ماسی نہیں میری زبان وچ بولی چلو شاید گل کوئی کاری لوے فرماندے نے میں ٹردیاں نا میں کیا ماسی اے دسو تہاڈی شادی ہوئی ہے تہاڈا بیاہ ہویا فرماندے جدوں میں سوال کیتا نا تے ماسی نے رب دا پھر قرآن پڑھ دیا ماسی بول کے اندی یا ایوہ الذین آمنو لا تسألوا عن اشیاء ان تبد لکم تسؤکم اے ایمان آلے ہو اونا گلان دے بارے کیوں پوچھ دے ہو جدہ پتہ تو انہوں لگے پھر تو انہوں پیڑی لگے فرماندے نے میں کہا ماسی جی میرے تو غلطی ہوگی ایک باری معافی دیو تے ماسی یہ نہیں آکھا کوئی گل نہیں اٹس اوکے انہیں نہیں آکھا فرماندے جدو میں آکھا نا ماسی جی معافی دیو تے ماسی پتہ کیا دی پھر قرآن دی آیت پڑھ کے دی لا تسریب علیکم اليوم حضرت یوسف علیہ السلام والا جملہ لا تسریب علیکم اليوم کوئی آج دے دن تیرے تے کوئی گناہ نہیں فرماندے نے میں نا پھر چپ کر کے نا سفر کر دا رہا میں کیا چوپی پڑھی ہے کیڑی ضرورت ہے کوئی گل کرنے کیوں بھئی چوپی جی میں تسا چپ پھڑ لئیے نا
بس مکان لگا گل بس میں ادیاں کو آیتاں جو چھڑ دیتی ہیں چلو مکا لینے سبحان اللہ ایک باری محبت نہ فرماؤ ذرا اللہ تسی ہلے ہو گھنٹہ گھنٹہ سنن تقریر تے اج تانوں اپنے اس سابقہ روٹین تو ہٹ کے سننی پہ رہی ہے نا اس واسطے پریشانی بن رہی سبحان اللہ ذرا مسکرا کے فرماؤ ایک باری عبداللہ بن مبارک فرماندے نے صبر کر دیاں جدو سامنے مینوں قافلہ نظر آیا ہے تو میں آکھیا ماسی جی سامنے قافلہ نظر آ گیا ہے اے دسو اس قافلے چ تہاڈا بھی کوئی رشتہ دار ہے فرماندے نے میں تے سوال اس واسطے پوچھیا کہ چلو اگے جو انہیں سوال کیتے نے تے مائی نہیں بولی میری زبان وچ ہن تے آکھے گی نا میرا چاچا ہے میرا ماما ہے میرا بھتیجا بھانجا چلو ہن تے میری زبان وچ گل کرے فرماندے نے جدوں میں کہیا کوئی تیرا رشتہ دار ہے ماں نے ادا جواب بھی قرآن پڑھ کے ہی دیتا ماسی بول کے آندھی اللہ دے بندے سن المال والبنون زینت الحیات الدنیا ہاں اس قافلے وچ میرے پتر بھی موجود نے تے میرا مال بھی اس قافلے دے وچ جا رہے ہیں فرماندے نے میں کیا ماسی یہ تے پتہ لگ گیا تیرا مال تے تیرے پتر دے وچ نے پر اے دس تیرے منڈے کر دے کی نے فرماندے نے میں پوری کوشش کی تھی کہ مائی میری زبان کوئی نہ کوئی ایک جملہ ہی بول چھڑے میں کیا ماسی دس تیرے منڈے کر دے کی نے فرماندے نے ماسی نے ایدہ جواب بھی رب دا قرآن پڑھ کے دیتا ماسی بول کے آندھی وَعَلَامَاتٍ وَبِالنَّجْمِ هُمْ يَهْتَدُونَ سن میرے پتر اگے اگے ٹر کے لوکانو راہ دس دینی فرماندے نے میں کیا عبداللہ چل ہن ساریاں چھڑ آخری ایک سوال کرتے گل مکا جے گل بن گئی تو ٹھیک ہے نہیں تو پھر اونج تے بنی ہی بنی فرماندے نے میں آخری سوال کیتا میں کیا ماسی اینے سوال کیتے نے ہر گل دا تو دیتا جواب اللہ دا قرآن پڑھ کے چل آخری سوال اے تے پتہ لگ گیا تیرے منڈے اگے اگے ٹر کے لوکاں نو راہ دس دینے چل مینوں اے دس تیرے منڈیاں دے نا کی نہیں میں کیا ہون تے آکھے گی نا ایک دا نام بشیر احمد دوسرے دا نام محمد ساجد تیسرے دا نام محمد عابد چوتھے دا نام محمد رمضان میں کیا ہون تے اج کر کے نہ لے گی ہون تے قرآن نہیں پڑھے گی اور فرماندے نے میرے دماغ دیاں نساں پھٹن والیاں ہو گیا جدوں میں پتراں دے نام پوچھے ماں نے قرآن دیاں 4 آیتاں کٹیاں پڑھ دیتی ہیں دعا کرو اللہ سانو بھی یہ ذوق قرآن پڑھنے والا عطا فرمائے ہن پڑھا 4 آیتاں کٹیاں اینج نہیں محبت دو بے ہاتھ کیا خود رکھو سبحان اللہ عبداللہ بن مبارک فرماندے نے میں کیا ماسی دس تیرے پتران دے نا کی نے ماسی بول کے آندھی اللہ دیا بندیا سن میرے پتران دے نا پوچھے نہیں سن میرے پہلے پتر دا نام ہے مائی بول کے آندھی بَتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا یا یحییٰ خُذِ الْکِتَابَ بِقُوَّةٍ محمد الرسول اللہ فالذین معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا ماسی بول کے آندھی اللہ دے بندیا سن لے میرے ایک پتر دا نام ابراہیم ہے دوجے دا نام موسیٰ ہے تیسرے دا نام یحییٰ ہے چوتھے دا نام محمد ہے ہر ماندے نے میں قافلے والے دے قریب آیا آکے او قافلے والے ہو او دسو تھاڑے جو ابراہیم موسیٰ یحییٰ محمد کون ہے ہر ماندے نے 4 منڈے باہر آ گئے ہاں بھائی بیلیا کی گل ہے ہر ماندے نے میں آکھیا او دیکھو سواری اتے ایک مائی بیٹھی ہوئی ہے انہوں جا کے دیکھو تسی سنجان دیو سمائی نو ہر ماندے نے بول کے انج ویکھ کے آکھن لگے ہاں سی سنجان نے ہاں میں کہ دسو کون ہے آکھن لگے ساڈی ماں ہے میں کہ چل پھر جا کے اپنی ماں نو سواری تو اتارو ہر ماندے نے 4 منڈے توجہ ہر ماندے نے 4 لڑکی آئی نے آ کے ماں نو سلام کیتا ہے او یارا او پتر بڑا چنگا ہے جڑا گھر جا کے ادب نال ماں نو سلام
سلام کردا ہے اپنے باپ نو ادب نال سلام کردا ہے او میں نہیں کہندا میں رب دا حبیب فرماندا ہے جیڑا ماں دی عزت کردا ہے جیڑا باپ دی عزت کردا ہے او دے تے رب بھی راضی ہو جاندا ہے رب دا رسول بھی راضی ہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری عبداللہ بن مبارک فرماتے ہیں چاروں منڈے آئے آکے سلام کیتا ہے جدو سلام کیتا ہے توجہ فرمانا فرماتے ہیں جدو پترہ سلام کیتا آکے آنے السلام علیکم تمہی بول کی آندھی ہے سلام قولا من رب الرحیم فرماتے ہیں جدو مائی نے سلام دا جواب دیتا ہے پترہ نے اپنی ماں نو سواری تو تھلے اتاریا زمین دے کپڑا بچھایا ہے کپڑا بچھا کے مائی نو اس کپڑے دے اتے بٹھایا فرماتے ہیں جدو مائی کپڑے دے بیٹھی تے مائی پترہ والو ویکھ کے آندھی پترو حل جزاء الاحسان حل جزاء الاحسان الا الاحسان مقصد کی مائی بول کے نہیں وے پترو اس بندے نے میرے تے بڑا احسان کیتا ہے اے دے نال تسی بھی احسان کرو فرمان نے ایک منڈا گیا ہے جلدی نال اشرفیاں دی تھیلی بھر کے لے آ کے آندا جناب اے لے لو میرے اگے اشرفیاں دی جدو تھیلی رکھی ہے اشرفیاں دی تھیلی رکھی فرمان نے ایک نظر میں پیسے والوں ویکھیا تے پھر میں منڈیاں والوں ویکھیا ہے تے مائی اپنے پتراں نو بول کے کی آندی ہے واللہ یضاعف لمن یشاء مقصد کی سی اے پترو اے پیسے ہور بدا دیو سو تھوڑے جا پیسے ہور دے دیو فرمان نے دوجا منڈا گیا او بھی اشرفیاں دی تھیلی لے آ کے ہور رکھ دیتی فرمان نے جدو اشرفیاں دی تھیلی آئی ہے کہ میں پھر پیسے والوں ویکھ کے پھر منڈیاں والوں ویکھیا کہ مائی نے پھر پتراں والوں ویکھیا کہ ویکھ کے آندی ہے یا آباد استعجرہو الا خیرہ من استعجرت القوی الامین فرمانے نے او دا منڈا گیا ہے دوڑ کے کھانا لے آیا کھانا لے آ کے سامنے رکھیا ہے جدو کھانا سامنے آیا ہے کہ مائی میرے والوں ویکھ کے آندی ہے کلو واشربو حنیّا بما اسلفتم فی الایام الخالیہ اوہ اللہ دیا بندیا تو پیچھے میرے نال وقت بڑا چنگا گزار کی ہوئے ہیں اے کھانا تیرے سامنے میں کھانا کھا لے ہر بندے نے میں کھانا چوک کے سیٹ تے رکھ دیتا پیسے چوک کے سیٹ تے کر دیتے ابراہیم آندہ یار کی گل پیسے تھوڑے نے تے دس کھانا نہیں صحیح تے سانو دس اسی ہور دے دینے عبداللہ بن مبارک کہیں نے میں آکھا یارو پیسے نہیں چاہی دے کھانا نہیں چاہی دا اللہ بڑا دیتا ہے تے یقیناً بول کے آندے انہوں نے جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری اوقات نہیں جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری اوقات نہیں یہ تو کرم ہے ان کا ورنہ یہ تو کرم ہے یہ تو کرم ہے یہ تو کرم ہے ان کا ورنہ مجھ میں تو ایسی بات نہیں فرمانے نے اللہ فرماندے نے میں کہا یارو میرے پیسے نہیں چاہیے دے کھانا نہیں چاہیے دا میرے کو سب کچھ موجود ہے
عبداللہ دس پھر تینوں کی چاہیے ہے؟ توجہ یارو، ساری تقریر ایک پاسے، چند جملے ایک پاسے. توجہ، آئندہ سال تک یاد رکھو گے کہ عظمت قرآن تے محفل ہوئی سی 27ویں دی رات نو مسجد تاجدار مدینہ دے اندر. آندھنے عبداللہ دس کی کہنا چاہنا ہے؟ عبداللہ بن مبارک فرما دینے میں کہا یارو منو پیسے نہیں چاہیے دے، کھانا نہیں چاہیے دا، دس پھر کی چاہیے ہے؟ عبداللہ بن مبارک فرما دینے میں کہا یارو اس مائی نال میں بڑا لمبا سفر کر کے آیا ہاں، میں مائی کلو جڑا سوال کیتا ہے جو پوچھیا ہے مائی نے او دا جواب اللہ دا قرآن پڑھ کے دیتا ہے. اور بس مینوں اے دسو اے گل گل تے رب دا قرآن پڑھن والی اس مائی دا نام کی ہے؟ دسو اے مائی ہے کون ہے؟ اس مائی دا نام کی ہے؟ ہن جملہ سنے گا تے تڑپ جائے گا سرکار دیا غلاماں. فرماندے جدوں میں سوال کیتا ہے ابراہیم دا منڈا بول کے آندا ہے عبداللہ چند کلومیٹر دا فاصلہ طے کر کے پریشان ہو گیا ہے کہ مائی گل گل تے رب دا قرآن پڑھ دی ہے. ساڈا حوصلہ ویکھ 40 سال ہو گئے نے، 40 سال ساڈی ماں نے اج تک جدوں بھی ساڈے نال گل کیتی ہے رب دا قرآن پڑھ کے ہی کیتی. 40 سال ہو گئے. یا رسول اللہ حق چار یا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، علماء حق اہل سنت. 40 سال ہو گئے نے ساڑی ماں نو، آج تک ساڑی ماں نے ساڑے نال جدو بھی گل کیتی ہے تو رب دا قرآن پڑھ کے ساڑے نال گل کیتی. عبداللہ بن مبارک فرمانے نے میں کیا اے دسو اس مائی دا نام کی ہے؟ ان مائی دا تعارف سنو گے خدا دی قسم ایمان وجد کرے گا مائی دا نام سن کے. فرماندے نے میں کیا دسو اس مائی دا نام کی ہے؟ فرماندے نے جدوں میں نام پوچھیا ابراہیم نے ہاتھ بن لے آکھن لگا عبداللہ اگر ساڑی ماں دا نام پوچھنا چاہنا ہے تے ادب دے نال ہاتھ بن لے. حضرت عبداللہ بن مبارک فرماندے نے میں ادب نال ہاتھ بن کے کھڑا ہو گیا. میں کہا ہاں جی دسو. آکھن لگا اے عبداللہ اے دس مولا علی دا نام سنی آئی، اے دس مولا علی دا نام سنی ہے. میں کیا کون ایسا ہوئے گا جیڑا علی نو نہیں جاندہ ہوئے گا؟ علی تے علی ہے، علی تے علی ہے، بولو ذرا علی تے علی ہے، علی تے سارے بولو علی تے علی ہے. ہاں ہاں کیوں نہیں علی نو اسی جان دے. گواہ مدینے دی ہے گلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے، جدھر بھی دیکھو علی علی. سارا شہر نہیں تے علی علی ہاتھ چوکے سینے دا چلا کے آکھو جدھر بھی دیکھو علی علی ہے، جدھر بھی دیکھو علی علی ہے، جدھر بھی دیکھو علی علی ہے، جدھر بھی دیکھو. آکھن لگے ہاں ہاں علی نو کون نہیں جاندہ؟ علی نو تے جگ جاندہ ہے، علی نو تے زمین والے جاندے نے، علی نو تے مشرق مغرب شمال جنوب والے. اور نہیں علی نو تے زمین والے بھی جاندے نے، علی نو تے آسمان والے بھی جاندے. ہاں ہاں جدھر بھی دیکھو علی علی ہے، جدھر بھی دیکھو. فرمایا ہاں علی المرتضی شیر خدا نو جان لو. اگے گل کر آکھن لگا اے دس سیدہ زہرا دا نام ہی سنی آئی، سیدہ زہرا دا نام سنی ہے. فرمایا تو نام سنن دی گل کرنا ہے، میں تے زہرا تے در تے نوکران دا بھی نوکراں، میں تے زہرا دے در تے نوکران دا بھی نوکراں. بلکہ میں تے انج کہلاواں گا اوج پر ستارہ ہے ہم سیدہ کے نوکر ہیں. جیڑا جیڑا سیدہ دا نوکر ہے ہاتھ چوکے ایک باری آکھے اوج پر ستارہ ہے ہم سیدہ کے نوکر ہیں.
اوج پر ستارہ ہے ہم سیدہ کے نوکر ہیں بس یہی سہارا ہے ہم سیدہ کے نوکر ہیں بس یہی سہارا ہے ہم سیدہ فرمانے نے میں کیا ہاں سیدہ زہرا نو جان لیا اے نبی دی پاک بیٹی ہے اے نبی دی نور نظر ہے فرمانے نے میں کیا اگلی گل کر آکھن لگا عبداللہ کہ تو اے بھی سنیا ہوئے گا نبی دی تھی زہرا دے گھر وچ ایک نوکرانی مائی رہندی رہی ہے جدا نام مائی فضا سی جدا نام مائی فضا ہے جڑی حسنین نو لوریاں دیندی رہی ہے حسنین دا جھولا جھولا دی رہی ہے فرمانے نے میں کیا ایک گل تے رب دا قرآن پڑھنے والی مائی اے دا نام مائی فضا ہے آکھن لگے نا عبداللہ اے مائی فضا نہیں بلکہ مائی فضا دی کتھی سی جدا نام مسکا سی مسکا دی تھی ہے جدا نام شہرہ اے بی بی فضا دی دوتری ہے فرمانے نے جدو میں تعارف سنیا دعا ہتھانا سر پھڑ کے اوتھے ہی بہ گیا میں کیا واہ مولا تیری قدرت تو صدقے جاواں اے نبی دی تھی زہرا دی تھی گھر وچ رہن والی نوکرانی فضا دی دوتری اونوں اینا علم دتائی 40 سال ہو گئے نے کل تے رب دا قرآن پڑھ دی ہے مولا تی نبی دی تھی زہرا دے گھر وچ کم کرنے والی فضا دی دوتری شوہرا نو جے اینا علم دتا ہے تے نبی دی تھی زہرا فاطمہ نو کنا علم دتا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری اللہ اکبر کبیرہ فرماندے نے اے مائی فضا دی دو تریہ دا نام بی بی شوہرہ ہے فرماندے نے میں اگے ہو کے نا سلام عرض کر کے میں کیا ماسی جی میرے آستے دعائی کر چھڑو اللہ اکبر میرے واسطے دعائی کر چھڑو فرماندے نے میں جدو دعا دا کیا تے مائی نے پھر ہاتھ چکے تے پھر رب دا قرآن شروع کر دیتا فاللہ خیر حافظا وہو ارحم الراحمین فرماندے نے 2-3 آیتاں مائی نے قرآن دیاں پڑھیاں اجمعین فرماندے نے اجازت لے کے میں مکے چلا گیا مائی بھی ٹر گیا مکے حج کیتا مائی بھی واپس میں بھی واپس 1 سال 2 سال 3 سال 4 سال 5 سال فرماندے نے 5 سال تو بعد میرے دل وچ خیال آیا عبداللہ چل ایک باری ذرا چل کے نا اس مائی نو تے مل کے آ ایک باری ذرا مائی نو مل بابا جی تھوڑا والیم ذرا تیز کریا جائے گلا تھوڑا جا متاثر ہو گیا فرماندے نے میں کیا ایک باری مائی نو ذرا مل کے تے آ ملاقات کر کے آ فرماندے نے میں سفر کر دیا جدو مائی دے گھر پہنچیا نا تے مائی شوہرہ بستر مرگ تے سی آخری وقت مائی دا میں گیا تے جا کے میں کیا السلام علیکم یا فرماندے جدو میں سلام کیتا نا تے مائی نے او عادت چھڑی نہیں جدو میں کہنا مائی جی السلام علیکم تو مائی پتہ ہی کہندی سلام قولا من رب الرحیم تو میں آکھیا ماسی جی کیف حالو کے سناؤ کی حال ہے توڑا فرماندے نے جدو میں حال پوچھیا تے مائی نے پھر قرآن شروع کر دیتا میں آکھیا ماسی ہن سویرے دسیا جائے جڑے آندے بریلویوں کو قرآن نہیں آتا دسنا جا کے بکواس نہ کرا کرو کہ بریلویوں کو قرآن نہیں آتا رب کعبہ کی عزت کی قسم مشرق سے لے کر مغرب تک شمال سے جنوب تک آج دل تک کسی ماں نے وہ لال نہیں جنا جو ان سنیوں سے بڑھ کر رب کا قرآن پڑھنا جانتا ہو یا بدینے والے کا واہ کیا بات فرماندے نے جدو میں پوچھیا ماسی جی سناؤ کی حال ہے ماسی پھر رب دا قرآن شروع کر دیتا فرماندے نے میں کیا ماسی جی سناؤ کیف حالو کے توڑا کی حال ہے ماسی بول کیا دی وجہ اد سکرت الموت بالحق
حق دی طرف پیغام آ چکی ہے، یعنی میرا آخری ملا ہے۔ عبداللہ بن مبارک فرمانے نے جدو میں جملہ مائی دا سنیا میری اکھاں چوئی آنسو جاری ہو گئے، ہر بندے نے میں رون لگ پیا۔ جدو میں رویا جب مائی میرا رونا سن کے پھر رب دا قرآن پڑھیا ہے، مائی بول کے آندی اللہ دیا بندیا کیوں پیا رونا ہے؟ کل نفس ذائقۃ الموت، میں کڑا کلی چلی ہاں سارے ہی جانا ہے۔ فرماندے نے جدو مائی اے آیت پڑھی تو میری ہچکی بند گئی، روئی جا رہے ہم۔ فرماندے نے جدو میری ہچکی بند گئی ہے ماسی پھر رب دا قرآن پڑھیا، ماسی بول کے اندی عبداللہ کیوں روئی جانا ہے؟ کیڑا میں کلی چلی ہاں، کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام۔ اجے میں حافظ قرآن نہیں کر سکتا، حافظ قرآن نہیں، دل تمنا بڑی کہ اللہ کدی میں نو حافظ قرآن بھی بنا چھڑے نا، کدی حافظ قرآن بھی بن جائے بندہ۔ فرماندے نے جدو میں مائی دا ایک جملہ سنیا، مائی نے کہا کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام۔ فرماندے نے میری ہچکی بد گئی تو میں دیکھیا مائی نے کلمہ شریف پڑھیا تے روح کف سے انسری تو پرواز کر گئی۔ فرماندے نے اہل خانہ نے مائی نو غسل دیتا، کفن دیتا، چار پائی اٹھا کے اسی جنازے گاول لے گئے، جنازہ پڑھیا، جنازہ پڑھ کے مائی نو دفن کر کے فرماندے جدو واپس آئے نا، جدو واپس آئے فرماندے نے میں آ کے اپنے بستر تے رات نو سو گیا۔ فرماندے نے جدو میں رات نو اپنے بستر تے ستا ہاں تے میں خواب وچ کی ویکھنا، جنت دے اندر ایک سونا جا تخت سجیا ہویا ہے، اے بی بی فضہ دی نواسی اس تخت تے ٹیک لا کے بیٹھی ہوئی ہے۔ فرماندے نے میں ماسی تو پوچھیا، میں کیا ماسی جی سناؤ اللہ نے تھوڑے نال کی سلوک کیتا ہے؟ فرماندے نے مائی نے مرن تو بعد بھی قرآن پڑھن والی عادت نہیں چھڈی، مائی مرن تو بعد بھی بول کے آندی ہے ان المتقین فی جنات و نہر فی مقعد صدق عند ملیک مقتدر۔ ماسی بول کے آندی اللہ دیا بندیا ساری زندگی تقوی نال زندگی گزاری ہے، ساری زندگی رب دا قرآن پڑھ کے گزاری ہے، زبان تو کدی میں کوئی اور جملہ ادا نہیں کیتا تے ساری زندگی رب دا قرآن پڑھ کے زندگی گزاری ہے، مرن تو بعد رب جنت ہی دینی سی، اور مینوں کی عطا فرمانا سی۔ اے او ہستیاں نے جنہاں نے زندگی دے وچ اپنی زبان تو جدوں بھی کوئی لفظ ادا کیتا ہے رب دا قرآن ہی ادا کیتا ہے۔ تو گرامی قدر حضرات اللہ دی پاک بارگاہ چ دعا ہے اللہ ساڈی سب دی حاضری